کلمہ اس دا تو سانو پڑا چھوڑیا عرش والے خدا تیرا بہت شکریہ ہر نبی دی زبان تے جدے تذکرے ہر جگہ ہر تھان تے جدے تذکرے ہر نبی دی زبان تے جدے تذکرے ہر جگہ ہر تھان تے جدے تذکرے اجا آدم سونا ہا مٹی اندر تاج ختم نبوت پوا چھوڑیا عرش والے دلاور کلا ہی زور لائی جاندہ تسی بول دے نہیں رب محبت نال نعرے دا جواب دیو نعرہ تکبیر نعرہ تکبیر مصطفیٰ مصطفیٰ صحابہ بلا کر احمد حسن ساجد صاحب عرش والے خدا ساڈی اپنی محبت ہے اساں اج سٹ کے جانے انڈا سٹیالے اساں فل نہیں سٹنے نعرہ تکبیر فل نہیں سٹیالے سٹنے نعرہ تکبیر میرا ساڈا انڈا نہیں آئی سٹنے اللہ انہوں سلامت رکھے جی اللہ انہوں محبت قبول فرمائے میں انہوں ویسے منع کردہ رہنا آج جڑے پھول چھولے نا انہاں سٹیا کرو لیکن پھر گسا کر جاندے نے کہتے کاری صاحب ساڈی محبت دے تسی کیوں سانو روک دیو چلو تہاڈی محبت قبول ہے جی اللہ تعالیٰ سلامت رکھے عرش والے خدا تیرا بہت شکریہ عرش والے خدا تیرا بہت شکریہ کملی والے دا امتی بڑا چھوڑیا بلا تخیر بلا تمہید میں دعوت خطاب دینا چاہنا جماعت مایہ ناز خطیب محترم جناب قاری احمد حسن ساجد صاحب نعرہ تکبیر نعرہ تکبیر شان مصطفیٰ کتاب و سنت محترم جناب قاری احمد حسن ساجد صاحب الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد
مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم رب زدني علما اللهم اجعلنا مباركا أينما كنا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما سنت دا سمرتنو روزے جزا ملے گا سنت دا سمرتنو روزے جزا ملے گا سنت دا سمرتنو روزے جزا ملے گا مدنی دی پیروی کر رادی خدا ملے گا سنت دا سمرتنو روزے جزا ملے گا سوا لکھ نبی خدا دے ود ود کے شان والے اقصاد وچ ملن گے 17 بنان والے سوا لکھ نبی خدا دے ود ود کے شان والے اقصاد وچ ملن گے 17 بنان والے مدنی براق والا تینوں اگے کھڑا ملے گا سنت دا سمرتنو روزے جزا ملے گا دنیا دے مسلکاں دی لے لے تو تلاشی ہر مسلک دے اندر تینو نقص نظریہ سی سچا اگلے گدیس مسلک تینو کھرا ملے گا سنت دا سمرتنو روزے جزا ملے گا سنت دا سمرتنو روزے جزا ملے گا مختصر حمد و ثنا درود و سلام دے بعد زیوکار سامعین و سامعات ماشاءاللہ اللہ رب العالمین دا بے حد شکر ہے کہ اس مالک نے اس پرفتن دور دے اندر اس خوشی دے موقع تے تقریب شاہی محترم بھائی محمد شعیب گل صاحب انہاں دی شادی نکاح دے موقع تے کتاب و سنت دیاں باتاں سنان واسطے
مالک کائنات نے سانو مل بیٹھن دا موقع عطا فرمایا۔ اللہ رب العالمین ساڑھے اس بھائی دی آن والی زندگی دے اندر برکتاں رحمتاں دا نزول فرمائے، اصل نسل دے اندر اللہ رب العالمین برکت عطا فرمائے، دونوں خانداناں نو آپس دے اندر اتفاق، اتحاد، پیار نہ محبت نہ رہن دی توفیق عطا فرمائے۔ اللہ اس نسل دے اندر دین دے خادم، قرآن دے حافظ دے قاری اور ختم نبوت دے چوکیدار پیدا فرمائے۔ میرے تو قبل برادر اکبر خطیب اسلام حضرت مولانا قاری محمود الحسن ساکی صاحب حافظہ اللہ ماشاءاللہ تو بڑا جاندار شاندار کتاب سنا چکے۔ مسجد امام خطیب محترم مولانا راشد صاحب حافظہ اللہ تشریف فرما نے، دیگر معززین محترم بھائی حاجی محمد دلاور صاحب چھبی شاگردوں جنہاں دا اج دے اس پروگرام دے حوالے نال بہت زیادہ اسرار تے محبت سی، اللہ انہاں نو صحت بیمار والی لمبی زندگی عطا فرمائے۔ دیگر تسی جتنے بھی احباب جتوں بھی تشریف لے کے آئے، اللہ سب تے اپنیاں رحمتاں برکتاں دا نزول فرمائے۔ علاقہ بھر دے معززین علماء کرام تشریف فرمانے، میں تمام علماء واسطے دعا گو ہاں اللہ انہاں دے علم، عمر، زندگی، جوانی دے اندر برکتاں رحمتاں دا نزول فرمائے۔ نکاح دا موقع ہے، شادی دا موقع ہے تے نکاح نبی پاک دی سنت ہے، سنت نو سنت دے مطابق ادا کرنا چاہیے تے جڑا بندہ جس بھی کام دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام دی اطاعت کردا ہے، فرما برداری کردا ہے، اللہ رب العالمین دا اعلان ہے، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما۔ جڑا بندہ اللہ اور دے رسول دی فرما برداری کردا ہے او دے واسطے بڑی بڑی کامیابی۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حیات طیبہ 63 سال اور 4 دن نبی پاک نے اپنی زندگی دے ایک ایک لمحے دے اندر اپنی امت واسطے رہنما اصول چھوڑے۔ کوئی بھی بندہ کسی بھی شعبے دے اندر آپ دی سیرت طیبہ دا مطالعہ کر کے پڑھ کے اپنی زندگی نو کامیاب بنا سکتا ہے، کیونکہ اللہ نے فرمایا جڑا اللہ او دے رسول دی فرما برداری کرے گا او دے واسطے بڑیاں وڈیاں کامیابیاں نے۔ یعنی ایک دوسرے موقع تے نبی پاک نے فرمایا من اطاعنی فقد اطاع اللہ، جنہیں میری اطاعت کی تھی انہیں اللہ دی اطاعت کی تھی، جنہیں میری فرما برداری کی تھی انہیں اللہ رب العالمین دی فرما برداری کی تھی۔ یعنی شادی ہوئے، خوشی ہوئے، غمی ہوئے، دکھ ہوئے، سکھ ہوئے، رشتہ داری ہوئے، محلے داری ہوئے، کوئی کاروباری سلسلہ ہوئے، ہر شعبے دے اندر جڑا بندہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی فرما برداری کردا ہے نا او کامیاب ہے۔ بظاہر تے لوگاں نو نظر آئے گا او دے کول دولت کوئی نہیں، او دے کول بہت زیادہ شہرت کوئی نہیں، او دے کول مال کوئی نہیں، لیکن اللہ تعالیٰ دا فیصلہ ہے وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِیمًا۔ اے جویں سامنے راڑ چلدا پیا، کیمرہ چلدا پیا، تسی ایک باری ویکھو راڑ چل رہا ماشاءاللہ، روشنی نظر آ رہی، اللہ دی قسمیں جویں اے راڑ چل رہا ہے نا، جویں اسی ویکھ کے کہہ رہے ہیں بھی یہ چل رہا ہے تے روشنی دے رہا ہے، ایویں اللہ دے قرآن دی ایک ایک آیت سچے، محمد پاک دا ایک ایک فرمان سچے۔ جویں روشنی نظر آ رہی نظر، ایویں نبی پاک دی زبان وچوں نکلیا ہویا ایک ایک جملہ بھی حق اور سچے۔ جویں اسی سمجھ رہے ہیں راڑ چل رہا ہے، بٹن دبایا گیا ہے، چل گیا ہے تے روشنی ہو گئی ہے، سانو نظر آ رہی ہے، ایویں اللہ نے فرما دیتا ہے جڑا اللہ او دے رسول دی فرما برداری کر دے او بندہ بڑی وڈی کامیابی حاصل کر لیندا ہے۔ آئیے اللہ تعالیٰ نے سانو پوری کائنات کو افضل اور اعلیٰ رہبر اور ہادی عطا فرمائے۔ ذرا محبت نال اللہ دا قرآن سننا اور اپنا ایمان تازہ کرنا۔ حبیب کریم جناب محمد صلی اللہ علیہ وسلم، ذرا محبت نال، پیار نال، ادب نال، احترام نال درود پاک پڑھو۔
بہار آئے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ رب العالمین نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما فرمایا جڑا بندہ اللہ تے رسول دی فرما برداری کر دے وہ دے واسطے بڑیاں وڈیاں کامیابیاں خطبہ نکاح دے اندر جڑیاں تلاوت کیتی جان والیاں آیات انہاں دے ایک آیا مبارکہ دا کوئی حصہ جسے اللہ تعالی نے پہلی آیت دے اندر صلہ رحمی دا تے اپنے کو ڈرن دا حکم دیتا جتے اللہ تعالی نے اسلام دے تقاضے پورے کرن دا حکم دیتا جتے اللہ تعالی نے خطبہ نکاح دے اندر سچ بولن دا تے سیدھے سیدھے کام کرن تے سیدھی سیدھی بات کرن دا حکم دیتا اوتے اللہ فرماندے نے دو جوڑے دو میاں بیوی جدوں کٹھے ہون لگ دے نے انہاں نوں کلا نکاح ول دھیان نہیں کرنا خطبہ نکاح ول بھی دھیان کرنا چاہیے پیغام کی میرے اللہ فرماتے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا فرمایا اللہ تجھے رسول دی فرما برداری دے اندر کامیابیاں نے حضرات ہوں تساں سوچو گے حضرت جی نبی پاک دی اطاعت کیوں کرنی ہے میرے پیغمبر جی جو خطبہ ارشاد فرماندے صحیح مسلم دی روایت ہے مشکات دے اندر حدیث دیاں دوسریاں کتاباں دے اندر بات موجود ہے سیدنا حضرت جابر رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے جدو نبی پاک علیہ السلام خطبہ ارشاد فرماندے آپ فرماندے أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک فرمایا کر دے ساریاں باتاں وچوں خیر والی بات اللہ دی کتاب اللہ دے قرآن دیئے یعنی ساریاں وچوں سونی تے خیر والی کتاب اللہ دا قرآن ہے حضرات کو جو کرنا اگر اپنی اولاد نو کو جو خیر والا کو عمل دینا چاہندے ہو وہ خیر دی چیز دینا چاہندے ہو 2.5 مرلے دے مکان دے اندر رہندے ہو زیادہ دولتاں کوئی نہیں بینک بیلنس کوئی نہیں نام پراپرٹی کوئی نہیں بہت جناب سونے چاندی تے ڈنگر تے مال جانور کوئی نہیں اگر چاہنے 2.5 مرلے دے مقام دے اندر رہ کے اپنے بیٹے تے بیٹی لوگ کو بہتر چیز دینا چاہنے پھر نبی پاک دے فرمان تے غار کر رحمت کائنات فرمایا کر دے اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ فرمایا ساریاں کتاباں وچوں خیر والی کتاب اللہ دا قرآن ہے خیر والی بات اللہ دے قرآن دیئے اور میں توڑے کو سوال کرنا چاہنا سٹھیاڑے والے ہو اسی اپنی اولاد نو کیڑی کتاب دیتی ہے کسی نے جناب میتھ پڑھا دیتی کسی نے سائنس پڑھا دیتی کسی نے انگریزی پڑھا دیتی کسی نے بایو پڑھا دیتی کسی نے کیمسٹری پڑھا دیتی کسی نے کمپیوٹر پڑھا دیتا میرے پیغمبر فرماتے نے ساریاں کتاباں جو خیر والی کتاب اللہ دا قرآن ہے اسی اپنی اولاد کو انگریزی پہ دینے آؤ اسی اپنی اولاد کو سائنس پہ دینے آؤ اسی اپنی اولاد کو میتھ پہ دینے آؤ اسی اپنی اولاد کو بایو کیمسٹری تے جناب کمپیوٹر پہ دینے آؤ دینا چاہیے وقت دب دکا دے لیکن خیر چاہیے پھر اللہ دے قرآن سینے لگانا پڑے اپنی نسلوں نو اللہ دا قرآن دینا پڑے اللہ دی قسمیں دنیا کائنات دیا خیراں اللہ تعالی نے اللہ دے قرآن دے اندر رکھ دیتیاں نے اس کتاب دے اندر دنیا کائنات تے آخرت دیا خیراں نے اس واسطے پہلی بات اللہ دے قرآن نال جڑ جائیے اگر خیر چاہیے کہ دوسری بات رحمت کائنات فرمایا کر دے وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم ساریاں رہنماواں وچوں بہتر رہنما محمد الرسول اللہ صلی اللہ علیہ
علیہ وسلم راہنما پتہ کینوں کہندے نے راہنمائی کرن والا نماز کیویں پڑھنی ہے تلاوت کیویں کرنی ہے روزہ کیویں رکھنا ہے رکوع کیویں کرنا ہے سجدہ کیویں کرنا ہے صبح کیویں کرنی ہے شام کیویں کرنی ہے دوپہر کیویں گزارنی ہے دن کیویں گزارنے نے راتاں کیویں گزارنیاں نے ماپیاں نال کیویں چلنے بھراواں نال کیویں چلنے بھیناں نال کیویں چلنے رشتے داراں نال کیویں چلنے سجن یاراں نال کیویں چلنے گوانڈیاں نال کیویں چلنے خوشیاں کیویں کرنیاں نے غمیاں کیویں کرنیاں نے تے جدوں اس رہنمائی دے حوالے نال میں ویکھنا تے اللہ دا قرآن کہندا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا فرمایا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زندگی بڑے سارے واسطے آئیڈیل تے نمونہ تے اس میں خاصنا دھیان کرے آج سٹھیالے والے ہو میں عرض کیتی ہے اللہ کے رسول دی اطاعت دے اندر کامیابی ہے اطاعت واسطے رہنما چاہیے رہنما سارے وچوں میرے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس سلسلے دے اندر میں چند گزارشات کرنا چاہنا سارے رہنماواں وچوں سونے تے بہتر تے خیر والے رہنما میرے پیغمبر نے اللہ دی قسم دنیا دے لیڈر اپنی جگہ تے عمران خان اپنی جگہ تے نواز شریف اپنی جگہ تے زرداری اپنی جگہ تے سیاسی رہنما اپنی جگہ تے پروفیسر ساجد میر اپنی جگہ تے علامہ خشام اپنی جگہ تے علامہ ابتسام اپنی جگہ تے حافظ ابتسام اپنی جگہ تے حافظ سعید اپنی جگہ تے میرے پیغمبر نے فرمایا خیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم ساریاں رہنماواں وچوں بہترین رہنما محمد رسول اللہ ساریاں رہنماواں وچوں خیر والے رہنما محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ سونیا سٹھیالے والے پوچھتے نے کتنے کو بہتر نے ذرا سنو اللہ دا قرآن میں تہاڈا امام تادا کراں اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى سونے رہنما نے اللہ نے پیدا یتیم کیتے لیکن شانہ سارے اونچیاں عطا کر دتیاں نے آنا اکثر ایویں ہوندے بچے یتیم ہوندے نے تے انہاں دیاں تربیتاں خراب ہو جاندیاں نے بچے بگڑ جاندے نے تے میرے محمد پاک دیاں تربیتاں کائنات دے رب نے آپ کر دتیاں نے ایک ایک ادا میرے پیغمبر دی نمونہ بن گئی امت واسطے ایک ایک ادا میرے پیغمبر دی امت واسطے اس میں خاصا بڑھ گیا اللہ نے سونے نو بچپن عطا کیتا تے ساری کائنات تو بہتر عطا کیتا اللہ کو اکبر سیدہ آمنہ خود بیان کر دیا نے جدو نبی پاک میرے پیٹ دے اندر آئے نا اللہ میں نو خواب بڑے سونے سونے آیا کر دے سن اللہ کو اکبر میرے جسم دے نو خوشبوئاں آن لگ گئیاں ابن خبام دی روایت ہے نبی پاک علیہ السلام خود بیان کر دینے آپ فرمان دینے عند اللہ کی مقتول میرے آقا فرمان دے رہے میں اللہ دے گا اودوں دا خاتم النبی لکھ دیتا گیا وَإِنَّ آدَمَ لَمُنْجَدِلُ فِي تِينَتِي حلے تک حضرت آدم دی مٹی گوئی ہوئی سی رب نے اودوں ہی میں نو خاتم النبی لکھ دیتا سی حلے تک حضرت آدم علیہ السلام دے جسم دے روح نہیں سی تھونکی گئی اللہ نے اودوں ہی میں نو خاتم
خاتم النبی لکھ دیتا میں دل دے خطوں مجبورا نبی پاک دی ختم نبوت دی گل آئی ہے اللہ کائنات دے لوگو اللہ تعالی نے میرے تیرے پیغمبر وظیفتیں ڈیاں عطا کیتیاں نے اللہ اللہ غور کرنا محبت دے جملے سماعت فرمانا بڑھ کے تاریکیوں میں ضیاء آ گئے اونچی کو ذرا سبحان اللہ کھچ کے کو سبحان اللہ اچھا کی خیال ہے پچھلا ادھار لوانا جے کہ آج ہور چڑھانا جے نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ مصطفیٰ عظمت مصطفیٰ آواز کاری احمد حسن ساجد صاحب بڑھ کے تاریکیوں میں ضیاء آ گئے بڑھ کے تاریکیوں میں ضیاء آ گئے بڑھ کے تاریکیوں میں ضیاء آ گئے مصطفیٰ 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 آ گئے مصطفیٰ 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 آ گئے مصطفیٰ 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 آ گئے اور گود میں ان کو لے کر کگی ساتھیا گود میں ان کو لے کر کگی ساتھیا دیکھیے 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 حسن کی انتہا آ گئے دیکھیے حسن کی انتہا آ گئے مصطفیٰ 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 آ گئے اور اب کسی بھی نبی کی ضرورت نہیں اب کسی بھی نبی کی ضرورت نہیں کیونکہ اب خاتم الانبیاء آ گئے کیونکہ اب خاتم الانبیاء آ گئے یہ جملے تھی سن دے رہے ہو بالکل نوا نوا کلام آج پہلی باری شعیب گل دے نکاح تے پڑھ لگا شادی تے پڑھنا قدرہ محبت رن سماعت فرمانا عرش والے خدا تیرا بہت شکریہ عرش والے خدا تیرا بہت شکریہ کملی والے دا امتی بڑا چھوڑیا عرش والے خدا تیرا بہت شکریہ اور جس دی غسرت کریں دے گئے انبیاء جس دی غسرت کریں دے گئے انبیاء جس دی غسرت کریں دے گئے انبیاء کلمہ اس دا تو سانو بڑا چھوڑیا عرش والے خدا تیرا بہت شکریہ ہر نبی دی زبان تے جیدے تذکرے ہر جگہ ہر تھان تے جیدے تذکرے ہر نبی دی زبان تے جیدے تذکرے ہر جگہ ہر تھان تے جیدے تذکرے آجا آدم سونا ہاں مٹی اندر تاج ختم نبوت پوا چھوڑیا عرش والے دلاور کلا ہی زور لائی جاندہ تسی بول دے نہیں رم و بنال نعرے دا جواب دیو نعرہ تکبیر نعرہ تکبیر مصطفیٰ مصطفیٰ صحابہ دلبر احمد حسن ساجد صاحب عرش والے خدا ساڈی اپنی محبت ہے اساں اج سٹ کے جانے انڈا سٹیالے اساں فل نہیں سٹنے نعرہ تکبیر
ਸਟਿਆਲੇ ਸੁੱਟਨੇ ਨਾਰਾ ਤਕਬੀਰ ਤੇਰਾ ਸਾਡਾ ਇੰਦਾ ਨਹੀਂ ਆਈ ਸੁੱਟਨੇ اللہ انہوں نے سلامت رکھے جی اللہ انہوں نے محبت قبول فرمائے میں انہوں نے ویسے منع کردہ رہنا آج جڑے پھول چھولے نا انہاں سٹیا کرو لیکن پھر گسا کر جاندے نے کہندے قاری صاحب ساڈی محبت دے تسی کیوں سانو روک دیو چلو تہاڈی محبت قبول ہے جی اللہ تعالی سلامت رکھے عرش والے خدا تیرا بہت شکریہ عرش والے خدا تیرا بہت شکریہ کملی والے دا امتی بڑا چھوڑیا جس دی غسرت کرے دے گئے انبیاء جس دی غسرت کرے دے گئے انبیاء کلمہ اس دا تو سانو بڑا چھوڑیا عرش والے خدا تیرا بہت شکریہ اس قدر کملی والے نو عظمت ملی رات میرا دیہا جو سارے نبی اس قدر کملی والے نو عظمت ملی رات میرا دیہا جو سارے نبیانو کھڑا کر کے سب دے اندر مقتدا سونا مدنی بڑا چھوڑیا عرش والے خدا تیرا بہت شکریہ اور میری کوشش ہوندی میں جڑا جملہ پڑھاؤں صحابہ دی عظمت دے تذکرے ضرور کراؤں وہ جڑے بھی کملی والے دے سنگ لگ گئے جڑے بھی کملی والے دے سنگ لگ گئے خوش نصیبانو مالک دے رنگ لگ گئے جڑے بھی کملی والے دے سنگ لگ گئے خوش نصیبانو مالک دے رنگ لگ گئے ہویا رادی خدا تے خدا دا نبی ہویا رادی خدا تے خدا دا نبی فیصلہ وچ قرآن دے سونا چھوڑیا فیصلہ وچ قرآن دے سونا چھوڑیا کملی والے دا امتی بنا چھوڑیا صدقے جاوہ نبی پاک نے سلام فرماتے رہے اللہ نے من وہ دوئی خاتم النبی لکھ دیتا حلے تک حضرت آدم دی مٹی دوئی ہوئی سی آپ فرماتے ہیں میں اپنے باپ ابراہیم دیاں دعاواں دا سمر بڑھ کے آیا میں حضرت عیسیٰ دیاں بشارتاں بڑھ گیا تو جو کرنا میں جڑی گل سنا رہا سا آپ دا بچپن نہیں اللہ دی قسم ساری کائنات تو بہتر میرے پیغمبر دے صحابی رحمت کائنات نے سلام دے پیارے صحابی بیان کر دیا آپ نے فرمایا میں اپنی ماں آمینہ دا خواب بڑھ کے آیا جڑا انہوں نے وقت ولادت آیا انہوں دے جسم دے در روشنی نکلی ہے جدن شام دے محلات روشن ہو گئے نے پتا چلیا میرے پیغمبر سلام دا بچپن بڑا سونا فرمایا وخیر لخدیقتی محمد صلی اللہ علیہ وسلم رہنما مرنائی تے انمن جدا بچپن بھی پوری کائنات والا جی لڑک پن پوچھنے نبی پاک نے سلام دے پیارے سے آبی سیدنا قدرت ابو موسیٰ شری رضی اللہ عنہ کو بیان کر دینے نبی پاک نے سلام اپنے چچا دینال تجارت دے سفر دے اندر نکلے نے چل دیاں شام دے علاقے وال جا رہے نے درستے کے اندر ایک جگہ تے پڑاؤ ڈالیا قریب ایک راکے برندہ ہے کہ دوڑ کر اپنے مقام تو باہر آیا میرے پیغمبر سلام دے قریب آکے کھڑا ہو گیا ایک قافلے والے انہوں کہنے لگیا قافلے والے ہو ایسے بچے دا پارک کراؤ نا لوگاں دسیا کہ سردار ابو طالب دا بتیجے دا نام محمد صلی اللہ علیہ وسلم راکب میرے پیغمبر دا ہاتھ پکڑ لیں دے پتہ کی کہنے ہو اے قافلے والے ہو ہادا سید العالمین ہادا رسول رب العالمین یا باسو اللہ رحمت للعالمین
صاحب کہندے اے قافلے والے مکے تو آن والے تاجرو اے جڑا بچہ ہے یہ جہانہ دا سردار بن والے اے بچہ رب دا رسول بن والے یہ بچہ رحمت للعالمین بن کے مبعوث ہون والے جناب مکے دے چودھری کہن گے رخباؤ تینوں کوئی پتہ چلے آؤ یہ بچہ جہانہ دا سردار ہے رب دا رسول تے رحمت للعالمین بن کے آن والے یہ کہن لگے آؤ میں اپنے مقام دی بلائی مندل تے بیٹھا سا جدو تسی اس گھاٹی تو اس پہاڑی تو نیچے اتر دے پیسوں میں سارا مندر ویندا پیا سا اس پہاڑی دے جتنے درخت تے پتھر سن سارے اس بچے نو چوک چوک کے سلام کر دے پیسن جتنے درخت تے پتھر سن سارے اس بچے نو چوک چوک کے سلام کر دے پیسن تے اے عادت نبی تو علاوہ اور کسی نو نہیں مل سکتا اللہ دی قسمیں اور راہ پر مرنے تے انہوں من جدا جناب لڑک بنوئے تے پتھر بھی سلام کر دے ندران درخت بھی سلام کر دے ندران اللہ اللہ راہ پر مرنے تے انہوں من جدی جوانی دیاں بھی مثالہ لوگ دے دے ندران یہ بھی جناب شام دا تجارتی سفر ہے میرے پیغمبر السلام دی عمر 25-26 سال رحمت کائنات السلام اپنا تجارتی سامان لے کر کے مکہ و شام دی منڈی کے اندر پہنچے نہ رستے کے اندر بارش ہو گئی ہے مال تجارت کی لا گیا نبی پاک نے کھجوراں دے 3 ڈھیر لگا دیتے نے ایک جناب ڈھیر الگ کر دیتا خشک ڈھیر الگ کر دیتا گلا ڈھیر الگ کر دیتا درمیانہ ڈھیر الگ کر دیتا جڑا بھی جناب تاجر گزر دے میرے پیغمبر دے جملہ کس دے کہندا ویکھاں گے ایڈا امانتدار اپنا مال تجارت فروخت کر کے چلا جائے گا نبی پاک نے کسے تاجر دی کسے گل دا جواب نہیں دیتا بلکہ رحمت کائنات امانتداری نال اپنا سودا بیچ دے پہلے ادھر شاماں پیاں نا سارے تاجراں دا مال جی پہ میرے محمد پاک دا سارا مال تجارت وک جاندا ہے او کوئی تاجر جڑے جناب صبح کہندے پیسن ویکھاں گے جدوں ایڈا امانتدار اپنا مال تجارت بیچ کر کے چلا جائے گا او کوئی کہندے یار او جڑا محمد نامی نوجوان مکے تو آئے جڑا شکل دا سونے اوڈا کردار دا سونا ہے میرے پیغمبر دی جوانی دے کردار دیا تم اللہ دی قسم عرب دے اندر پہ گئیاں اور دن گزر دے گئے ایام گزر دے گئے یہ کردار دے چرچے چل دے ماں خدیجہ تک بھی پہنچے نہ بڑے بڑے مکے دے چودھریاں سردارہ نے ماں خدیجہ والنکاح دا پیغام بھیجیا اما خدیجہ نے ساریاں دے نکاح دے پیغام رد کر دیتے نے جدو میرے محمد پاک دیا واریاں آئیاں نے اللہ دی قسم اما خدیجہ نے خود میرے پیغمبر والنکاح دا پیغام بھیج چھڑیا ہے وہ دی وجہ کیا ہے وَخَيْرَ لَغَدِي حَدِيُ مُحَمَّدٍ صلی اللہ علیہ وسلم ساریاں رخنما مامچوں خیر والے رخنما محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ماں خدیجہ رضی اللہ تعالیٰ میرے پیغمبر دے گھر دی دلہن بڑھ کے آئیاں اللہ دی قسم دنیا دا خوبصورت جوڑا بڑھ گیا پہلی رات میرے پیغمبر السلام نے حجرہ اور اسی دے اندر قدم رکھیا نہ آپ فرماتے ہیں خدیجہ ہو سکتا ہے میرا تیرا نباہ نہ ہو سکے ہو سکتا ہے میرا تیرا گزارا نہ ہو سکے اما خدیجہ رو گئیاں تے رو کر کے کہندیاں نے سونے ہو میں تے اللہ کو دعاواں مانگ کے تانوں لے آئے جے اللہ نے عطا کری دتے تے دیاں گلاں کیوں پہ کر دیو میرے پیغمبر فرماندے نے خدیجہ تو دنیا دیاں دولتاں دے اندر پڑن والی تو دنیا دے نالا نخریاں دے اندر پڑن والی تے محمد دنیا دیاں دولتاں نو پسند نہیں کر دے میرے پیغمبر دی زادہ کہندیاں نے محبوب جی میں تواڈے گھر دے اندر قدم باپ دے اندر رکھیا سی اپنی دولتاں تواڈے قدماں دے اندر پہلے رکھ دتیاں سن اینو تے تواڈا ساتھ مل گیا سمجھو کائنات دیاں دولتاں مل گئیاں اللہ اکبر اللہ دی قسم پھر اس جناب جوڑے نو اللہ تعالی نے ایسے بھاگ لائے ایسیاں عزتاں تے شاناں نوا دیا میرے پیغمبر تے بڑے بڑے اوکھے ویلے آئے بڑے بڑے امتحان تے بڑیاں بڑیاں زمائشاں آئیاں رحمت کائنات نو دکھاں دا سامنا کرنا پیا میرے پیغمبر نو پریشانیاں دا سامنا کرنا پیا سوکھے ویلے دے ساتھی لب جاندے نے اوکھے ویلے اپنے بھی چھڈ جاندے نے تے بندے نو اوکھے ویلے دے بیلیاں نو یاد رکھنا چاہیے اوکھے ویلے دے ساتھیاں نو جدو بندے کو شہرت ہوئے نا تے پھر بھجے جاندے نال رل جاندے نے تے جدو بندے تے اوکھا ویلا ہوئے
وہی بندے ہوندے نے جڑا اوکھے ویلے نال کھڑے ہو نسلی وہی ہوندے نے اللہ اکبر غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام تے بڑے بڑے اوکھے ویلے آئے نے اللہ دی قسم ماں خدیجہ نے میرے پیغمبر دا ساتھ نہیں چھڈیا بلکہ شیخ ابی طالب دی گھاٹی دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام نو مسحور کر دتا گیا 2.5-3 سال میرے پیغمبر نے دکھاں تے سکھاں دے اندر گزارے نے سیدہ خدیجہ نے میرے پیغمبر نال وفاواں کر کے وکھائیاں نے نکاح دا موقع ہے میں اس واقعے نو کیوں اپنے موضوع دے اندر لے کر کے آیا ہوں تاکہ پیغام مل جائے میری ماواں بہناں نو بھی خامن دے گھر دے اندر حالات ماڑے چنگے آندے رہندے نے باپ دے گھر دے اندر بھی تے پریشانیاں آ جاندیاں نے نا باپ دے گھر دے اندر بھی تے پریشانیاں تے دکھ تے بھوک آ جاندی ہے نا جویں باپ دے گھر دے دکھ برداشت کر جاندیاں ہو ایویں خامن دے حالات ویکھ کے بھی کمپرومائز کرنا چاہیے ماں خدیجہ تے بڑے اوکھے ویلے آئے اللہ دی قسم سیرے نگاہ لکھ دے نے ماں خدیجہ نے کر کے بھوکاں دی وجہ کر کے سک سک کر کے ہڈیاں دی مٹھ بن جاندیاں نے او اماں خدیجہ جنہاں دے خیمے جناب کلیاں بھی سونے دیاں ہویا کر دیاں اج کھجوراں دے پتے کھان تے مجبور نے میرے پیغمبر نے دیکھیا ایک دن اماں خدیجہ نے ہاتھ دے اندر کھجوراں دے پتے پکڑے نے تے نگلن دی کوشش کر دیاں نے نگلے نہیں جاندے رحمت کائنات دی زوجہ محترمہ پانی دا گھٹ بھر کے کھجوراں دے پتے نگل کے کہندیاں نے الحمدللہ الحمدللہ اللہ تیرا شکر ہے میرے پیغمبر دیاں نظراں پیاں نبی پاک رو پہ آپ فرماتے ہیں اللہ ویکھ لے تیری بندی تیرے محبوب دی محبت دے اندر کتنی مجبور ہے اج کھجوراں دے پتے کھا کھا کے گزارے کر دی پئیے تے رب تعالی نے پھر انہاں وفاواں دا مل پایا صحیح بخاری دی روایت ہے ایک دن میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام واسطے اماں خدیجہ نے کھانا تیار کیتا اج برتن دے اندر ڈالیا میں کہنا ہوں اللہ دی قسم پتہ نہیں کتنے کو پیار نال اماں خدیجہ نے کھانا بنایا ہوئے گا پتہ نہیں کتنے کو خلوص نال اماں خدیجہ نے کھانا تیار کیتا ہوئے گا کتنی کو محبت نال اماں خدیجہ کھانا لے کے چڑیاں ہون گیاں ادھر اماں خدیجہ گھروں ٹر پئیاں نے ادھر آسماناں تو جبریل ٹر پئے نے ماں خدیجہ میرے پیغمبر دے کول نہیں پہنچیاں جبریل امین پہلے آ جاندے نے آ کے کہندے نے محبوب جی خدیجہ دیاں پئیاں نے تے تواڈے واسطے کھانا لے کے آندی آئے میں اس کھانے تو صدقے جاواں جس کھانے دے تذکرے جبریل امین دے ہونٹاں تے کڈا کو اخلاص والا کھانا ہوئے گا کڈا کو پیار والا کھانا ہوئے گا کڈی کو محبت والا کھانا ہوئے گا جبریل کہندے نے سنو خدیجہ دیاں پئیاں نے تواڈے واسطے کھانا لے کے آندیاں پئیاں نے کسے برتن دے اندر جدوں تواڈے کول پہنچنا سونیو انہاں نوں میرا بھی سلام کہہ دینا تے عرشاں والے رب دا بھی سلام کہہ دینا کلا سلام ہی نہیں بشرغا ببیت فی الجنہ خدیجہ نو جنت محل دیاں خوشخبریاں دے دینا اللہ اللہ حسنین دی نانی نو عرشاں تو سلام آیا خاتون اول نو جنت دا پیغام آیا کو سبحان اللہ اچھی کو سبحان اللہ اے اماں خدیجہ دی گل ہو رہی ذرا کھل کے کو سبحان اللہ ہاں جبریل دے خاتون اول نو جنت دا پیغام آیا حسنین دی نانی نو عرشاں تو سلام آیا پہلی وہی تے سونے نو جس دتیاں تسلیاں نے جبریل دے ہونٹاں تے اماں جان دا نام آیا جبریل دے ہونٹاں تے اماں جان دا نام آیا حسنین دی نانی نو عرشاں تو سلام آیا اور میرے پاک محمد بھی جنوں پل پل یاد کرنے
خدیجات خدیجہ سی خدیجات خدیجہ سی اے ذکر صبح شام آیا حسنین دینانی عرشاں تو سلام آیا میں کہنا اماں خدیجہ کی میں کیسے کروں مدح خوانی زوجائے مصطفیٰ ہے حسنین کی گنانی اماں خدیجہ کی میں کیسے کروں مدح خوانی میرے نبی کے گھر کا شنگار بن گئی ہے غم خار کے لیے بھی غم خار بن گئی ہے دیکھی ہے جس نے یارو محبوب کی جوانی اماں خدیجہ کی میں کیسے کروں مدح خوانی صدقے جاواں اللہ دی قسمیں رہبر مننے تے آمینہ دے لال نو مننے جیدی سیرت دی سونی ہے جیدی جوانی ایڈی سونی ہے جیدی جناب حسن و جمال والی زندگی میرے پیغمبر علیہ السلام دے کردار والی زندگی آئیے درات اس نبی نو رہبر منیے ایک مثال تواڈے سامنے نبی پاک دی سیرت دی رکھنا چاہنا رحمت کائنات ساری کائنات وچوں بے رہنما محمد رسول اللہ تے میرے پیغمبر دے بیک وقت 9 حجرے 9 گھر 9 بیویاں کنیاں بیویاں کنے حجرے کنے گھر آج ایک سامبڑی مشکل ہے لیکن نبی پاک تو صدقے جاواں سارے رہنماواں وچوں خیر والے رہنما محمد رسول اللہ ایک دن نا ماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دی واری سی تے میرے پیغمبر دی دوسری بیوی نے نا آپ واسطے بڑے پیار نال کھانا بنایا تے اماں عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دے گھر دے اندر بھیج دیتا تے ماں جی عائشہ رضی اللہ تعالیٰ برتن پکڑ لگیا نا ہاتھ ذرا پیچھے کر لیا برتن ٹوٹ گیا میرے پیغمبر اٹھے رحمت کائنات علیہ السلام وہ پیالے دیاں نا ٹھکریاں کٹھیاں کرن لگ گئے تے آپ نالے مسکرا رہے سن تے نالے فرما رہے سن میرے صحابہ تہاڈی ماں غیرت کھا گئی تے تہاڈی ماں پیالہ ٹوٹیا تے میرے پیغمبر مسکرائے ہیں کوئی ساڈے ورگا ہوندا تے کوئی لت باں ٹوٹی ہونی ہیں لیکن نبی پاک نے پیالے ٹوٹن دے مسکرائے تے آپ پتہ کی فرماندے نے آپ فرماندے نے عائشہ ہونے پیالہ جڑا نا ٹوٹیا یا تو رکھیں گی ثبوتہ حفصہ بن جائے گا ہیں صدقے جاواں سارے رہنماواں وچوں خیر والے رہنما محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو اللہ دی قسمیں کوئی نڈا رہنما وخاؤ تے صحیح جن نے قدم قدم تے امت دیاں رہنمائیاں کیتیاں ہون غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام ایک دن گھر دے اندر تشریف لے کر کے آئے ماں جی عائشہ رضی اللہ تعالیٰ کا بیان کر دیا نے میرے پیغمبر علیہ السلام آ کے بیٹھ گئے میں چرخہ قد دی پئیوں نبی پاک نے آ کے اپنی جتی گڑنی شروع کر دیتی فرماریاں نے میں چرخہ قدریاں تے نبی پاک کی کر رہے نے خیر الہدی ہدی محمد سارے رہنماواں وچوں سونے رہنما محمد رسول اللہ ماں جی عائشہ کہندیاں نے میں چرخہ قدریاں نبی پاک جتی گھڑ رہے ہیں اللہ واہ سونے تیری سیرت تو صدقے جاؤں میں دسو خاں نبی پاک نال ود کے کوئی شان والا ہے میرے پیغمبر یار جرت نہ نعرے ایڈا ودیا نعرہ تے تجھ جواب نہیں دے رہے راہ برو راہ دوبارہ مارو جی نعرہ رہنما مصطفیٰ رہنما مصطفیٰ رہنما مصطفیٰ تکبیر مصطفیٰ مصطفیٰ امی عائشہ صدیقہ زندہ باد اللہ تعالیٰ سلامت رکھے میں نہ گسا نہ کرے جے کہ گل کراں ایڈے سونے رہنما
تے ایڈے سونے راہنما نو چھڈ کے اسی حنفی سدائیے سانو گل چنگی لگدی ایڈے سونے راہنما نو چھڈ کے اسی شافی سدائیے اسی حنبلی سدائیے اسی مالکی سدائیے اسی جعفری سدائیے گل سجدی اسی اپنے آپ نو سدانے ہاں محمدی کیونکہ خیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم اس واسطے تے فقیر کہندا پھردا ہے سارے جگ دے معلم میرے مصطفیٰ جن بدواں نو کلمہ پڑھا چھوڑیے سارے جگ دے معلم میرے مصطفیٰ جن بدواں نو کلمہ پڑھا چھوڑیے رب دی جنت نو رستہ ہے جاندا کیڑا ساڈے مرشد نے سانو دسا چھوڑیے اس دی تعلیم دا ہے اثر دوستو ہے جو صدیق بڑیاں بکر دوستو سارا کنڈا قبیلہ بے مال سرے سارا کنڈا قبیلہ بے مال سرے سونے مدنی تو سب کچھ لٹا چھوڑیے سارے جگ دے معلم میرے مصطفیٰ جن بدواں نو کلمہ پڑھا چھوڑیے رب دا قرآن پڑھی کہ کیتا بیان اس دی بختانیت دا ہے کیتا اعلان جیڑے گجراں تے شجیراں نو سن بوجھ دے کو اللہ تے دار تے جھکا چھوڑیے سارے جگ دے معلم میرے مصطفیٰ جن بدواں نو کلمہ پڑھا چھوڑیے اللہ مسجد کے جاؤ نبی پاک دی زوجہ محترمہ فرماندیاں نے میں چرخا قدریاں نبی پاک اپنی جتی گنڈ رہے نے اللہ ساڈے گھراں دے مولوی انج دے بنا دے اللہ ساڈے گھراں دے اندر وی سکون پیدا کر دے اللہ ساڈے گھراں نو خیر نال بھر دے اللہ ساڈے گھراں نو امن نال بھر دے اللہ دی قسم میاں بیوی دا آپس دے اندر اتفاق ہوئے اس رشتے نو سمجھن والے ہون پھر گھر دے اندر کھان نو کچھ بھی نہ ہوئے ایک مرلے دا مکان وی کنال دی کوٹھی نالو چنگا تے گھر دے اندر لڑائی ہوئے پھر پاویں ایک کنال دی کوٹھی ہوئے او دے اندر وی سکون لبدا صدقے جاواں نبی پاک علیہ الصلوۃ والسلام کو بندہ سی نا تے بڑا اللہ والا سی تے بڑا نیک سی تے گھر دے اندر میاں بیوی دا آپس دے اندر سلوک بڑا سی آپس دے اندر کی سی سلوک بڑا سی محبت بڑی سی پیار بڑا سی تے بیٹھے نا تے بیوی نال گلاں کر رہے سی تے بیوی ماشاءاللہ بڑی خوبصورت سی ہر لحاظ نال سیرت دے اعتبار نال وی تے صورت دے اعتبار نال وی تے فرما بردار وی بڑی سی اپنے خاوند دی تے بیٹھے نا بیوی نو کہن لگے اللہ والی تو ہی جنتی ہے تے میں وی تو ہی جنتی تے میں وی اج تے بیٹھے کہہ دینا تو میرا کہنا نہیں ماندی تو جنمی ہے وہ کہندی تو میرے حق نہیں دیندا تو ہی جنمی اسی ٹکٹاں وڑنے اکا دیاں جنم دیاں ایک ہی کہہ رہا اللہ علیہ تو ہی جنتی تے میں بھی اللہ تانوں بھی جنتی بنا دے اللہ سانوں بھی جنتی بنا دے یہ کہندا تو ہی جنتی تے میں بھی گل کی اللہ علیہ کہنے لگا اللہ نے تینوں بڑا سونا بنایا ہے تے تو میری فرما بردار بڑی ہے تے میں جو تینوں وینا نا تے میں اللہ دا شکریہ ادا کرنا اللہ سونے ہاں ایڈی خوبصورت تے نیک سیرت بیوی دیتی اللہ تیرا شکر ہے تے میرا رنگ کاڑا جے ہے نئے نقش بھی موٹے موٹے تے تو جدوں مینوں وینی ہے تے کہنی اللہ تیرا سب شکر ہی کرنی ہے شکر بھی کرنی ہے تے صبر بھی کرنی ہے اللہ جو بھی تو مینوں دیتا ہے مینوں قبول ہے میرا صبر ہے تو صبر کرنی ہے میں شکر کرنا صابر بھی جنتی تے شاکر بھی ہیں اللہ کرے ساڈے گھر بھی ان دے بن جان ایک اور گل سناواں تہاڈا امام دادا ہے جدوں نکاح ہوندا ہے نا
ہن صبح جانا شعیب نے ماشاءاللہ اللہ خیر نہ لے جائے تے خیر نہ لے آئے اللہ انہاں نوں قدم قدم تے خوشیاں تے کامیابیاں نصیب فرمائے برات جاندی ہے اینا منڈا اپنے پیو دا کو 50 لاکھ کروڑ روپیہ خرچہ کراندا ہے 100 براتی نال لے ہوندے نے کو 15 20 50 گڈیاں نال لਈਆਂ ہوندیاں نے میرج حال وچ پورے ٹھاٹ باٹ نال ہے شیروانی پا کے ہار شار پا کے جا کے اوتھے جناب بیٹھ جاندا ہے تے مول صاحب آ جاندے نے قاری صاحب کہندے نے ہاں بھئی فلاں بنت فلاں قبول ہے کہندا جی قبول ہے ایک پھر پوچھدے نے ہاں بھئی فلاں بنت فلاں قبول ہے کہندا قبول ہے یہ تیسری باری پھر پوچھ دیں ہاں بھی قبول ہے کہندا جی قبول ہے اچھی دن کہندا قبول ہے تے جدوں مہینہ گزردا نا گھر لے کے آ جاندا کہندا ہن مینوں قبول کیسی گل ہے ابے دا کروڑ روپیہ خرچہ کراتا ہیں 100 براتی نال لے کے گیا ہے تے مولوی صاحب نے 3 باری پوچھیا قبول ہے تے کہندا کی ہے او جنہ کیتا ہے او تے کہو جنہ نہیں کیتا اللہ کرے جلدی سلسلہ بن جائے ہیں کی کہندا ہے تے جدوں مہینہ لنگ جاندا پھر کی کہندا ہے یار کسی گل تے پیرا تے دے اللہ تعالی نے قرآن پاک پتہ کی فرمایا وَمِنْ آيَاتِهِ أَنْ خَلَقَ لَكُم مِّنْ أَنفُسِكُمْ أَزْوَاجًا فرمایا میاں بیوی اللہ دیاں نشانیاں وچوں نشانی ہے کی ہے تیرا بھرا تینوں نشانی دے وے انہوں سنبھال کے رکھنا ہے وہ تیرا یار تینوں نشانی دے وے انہوں سنبھال کے رکھنا ہے سورے انگوٹھی پا دین تے کہنا یار جو مرضی مانگلا پر انگوٹھی نہیں دے سکتا میرے سورے دی نشانی ہے تے اللہ فرماندے نے اسی تواڈے واسطے میاں بیوی کی بڑھائے نے اپنے بھراواں دیاں نشانیاں دی قدر کرنا ہے رب دی نشانی دی کیوں نہیں قدر کردا میاں بیوی نو ایک دوسرے دے رشتے دے احترام کرنا چاہیے توجہ کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم طریقہ میرے پیغمبر نے دسے سمجھ آ رہی ماشاءاللہ گھنٹہ ہو گیا ویسے تے اگلا گھنٹہ شروع ہونے لگیا توجہ کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے السلام دی زوجہ محترمہ فرما دیا نے میں چرخہ قدریاں نبی پاک اپنی جدی گنڈ رہے نے تے اسے دوران میریاں نظراں اٹھیاں نبی پاک نے السلام دے رخ انور تے گئیاں میں نبی پاک دا چہرہ ویکھیا چرخہ قدنا بھول گئی تے نبی پاک دا مکھڑا ویکھی جا رہی ہیں آپ دا چہرہ ویکھی جا رہی ہیں کیونکہ اللہ تعالیٰ نے میرے پیغمبر نو سونا ہی بڑھائے وہ سونا بڑا بڑھائے میرا دل کر دے کہ میرے کو ایک پرچی آئی ہے میں لگ دے تے پوری کر دے گا اور جیڑا جگ تو سونے انہوں پیری منیے اور جیڑا رب دا سونے انہوں پیری منیے جیڑا سب تو سونے انہوں پیری منیے جیڑا سب تو سونے انہوں پیری منیے جیڑا جگ تو سونے وَرَفَعْنَا ذِكْرَكَ شانات قدران وَرَفَعْنَا ذِكْرَكَ شانات قدران جیتا کلمہ پڑھیا خجران تے شجران جیڑا سب تو سونے انہوں پیر منے جنہ منے پڑھو خاں جیڑا سب تو سونے انہوں پیر منیے جیڑا جگ تو سونے انہوں پیر منیے جیڑا رب دا سونے انہوں پیر منیے اور جگ وچ کو سونا ایسا نہ آیا جگ وچ کو سونا ایسا نہ آیا انہوں لکھ سلام جسمان جایا انہوں لکھ سلام جسمان جایا انہوں لکھ سلام جنہیں گودی چایا انہوں لکھ سلام جنہیں دودھ پلایا تائیوں جیڑا سب تو سونے ان پیر منے ان پیر منے بڑا بڑا جملہ دے سستی دی کرنی کنجوسی دی کرنی کھل کے محبت ادار کرنے عظمت دے شانہ بلے بلے یار سجا چکے کو سبحان اللہ
عظمت تے شانہ وا بلے بلے عظمت تے شانہ وا بلے بلے گھٹ رب تو سونا باقی سارا جگ گے تھلے جیڑا سب تو سونے ان پیر منے صدقے جاواں عائشہ کہندیاں نے میں نبی پاک دا چہرہ ویکھیا کیڑا چہرہ فرمایا والضحا واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی الم یجدک یتیما فآوی کیڑا چہرہ فرمایا قد نرى تقلب وجهک فی السماء فلنولینک قبلۃ ترضاها کیڑا چہرہ وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا کیڑا چہرہ اس آنکھ نے جنت کے انوار کو دیکھا ہے جس آنکھ نے مدنی کے رخسار کو دیکھا ہے اس آنکھ نے جنت کے انوار کو دیکھا ہے جس آنکھ نے مدنی کے رخسار کو دیکھا ہے وہ دیکھا تو یوسف کو تو انگلیاں کٹوائی جب میرے نبی کو دیکھا تو جانیں لٹوائی وہ مصر کی عورت تھی یہ آقا کے دیوانے وہ مصر کی عورت تھی یہ آقا کے دیوانے انہوں نے رسولوں کے سردار کو دیکھا ہے صدقے جاواں قربان جاواں ماشا کہندیاں نے میں نبی پاک دا چہرہ ویکھیا تے چرخا کٹنا بھول گئی فرماندیاں نے نبی پاک نے نظراں چکیاں نا تے آپ فرماندے نے عائشہ کی لگا تاری میرے ول ویکھی جا رہی ہے اما جی فرماندیاں نے محبوب جی مینوں نا او عربی دا شاعر یاد آ گیا ہے حذیل میرے پیغمبر فرماندے نے عائشہ او شعر مینوں بھی تے سنانا ہائے صدقے جاواں کڈا سونا ماحول ہونا ہے نبی پاک دا او حجرا جدے بارے آپ نے فرمایا ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ اس حجرے دے اندر میرے پیغمبر بیٹھے نے اما عائشہ بیٹھیاں ہیں اللہ اکبر اللہ دنیا کائنات دا خوبصورت جوڑا تے جنت دے ٹکڑے دے اندر بیٹھے ماں عائشہ میرے پیغمبر وال ویکھ رہیاں نے تے میرے پیغمبر ماں عائشہ وال ویکھ رہے نے آپ فرماندے نے عائشہ کی ویکھی جائے سنیا عربی دا شاعر یاد آ گیا مینوں بھی پڑھ کے سنا اما عائشہ نے میرے پیغمبر دے سامنے وہ شعر پڑھے نا اللہ دی قسم حدیث پاک دے الفاظ نے سیر نگار لکھ دے نے نبی پاک نے اپنی جُتی زمین تے رکھی ماں عائشہ وال چل دے آئے آپ دے سر تو پکڑیا ماں عائشہ دی پشانی تے بوسا دیتا رحمت کائنات فرماندے نے عائشہ جڑیاں تو گلاں کیتیاں نے انہاں گلاں محمد دے کلیجے وچ ٹھنڈا پا دتیاں وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم سارے رہنماواں وچوں سونے رہنما محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیوں بھی نبی پاک دے نکاح تک گل پہنچ گئی ہے گھر تک پہنچ گئی ہے کہ چلائیے ماشاءاللہ گل ہے بس کریے تھکے تے نہیں بیٹھے بکی گل ہے تو 2 گھنٹے کٹ جاؤ گے ہے تو جو کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دی سیرت دا پیغام میرے پیغمبر علیہ السلام نے امت دیاں قدم قدم تے رہنمائیاں کیتیاں آئیے چلو مکہ مدینے چلیے رحمت کائنات علیہ السلام ہجرت کر کے مدینہ پاک تشریف لے کر کے آئے کہ میرے پیغمبر علیہ السلام نے آ کے چند دن دا قیام قبا بستی جندر کیتا پھر تے میرے پیغمبر نے ایک مسجد دی بنیاد رکھی جنوں مسجد قبا کہندے نے بندہ اپنے گھروں
وضو کر کے اوتھے جا کے 2 رکعتاں پڑھ لیندے اللہ تعالی قبول شدہ عمرے دا ثواب عطا کر دیندے نے نبی پاک تو نکلے نے تے چل دیاں نبی پاک مدینہ پاک داخل ہوئے یسرب سی میرے پیغمبر دے آن تو پہلا ہن لوگ امیداں لگا کے بیٹھے نے آساں لگا کے بیٹھے نے نبی پاک ساڈے گھر دے اندر آن گے لیکن میرے پیغمبر دی سواری حضرت خالد بن زید ابو ایوب انصاری رضی اللہ عنہ دے دروازے تے جا کے بیٹھ گئی نبی پاک غریباں دے مہمان بن گئے غریباں دے پرونے بن گئے نبی پاک نے الصلوۃ والسلام فرمایا کردے سن اللہ مینوں زندہ رکھی تے غریباں دے اندر میرے مالک مینوں موت آئے تے غریباں دے اندر اللہ میں قیامت والے دن اٹھایا جاواں تے غریباں دے اندر ایتھے غریب رشتہ دار ہوئے تے انہوں شادی تے کوئی ساددا ماڑے رشتہ دار نو شادی تے کو بلاندا لیکن نبی پاک پوری کائنات دے امام آپ فرماتے نے مینوں تلاش کرنا ہوئے تے میں تینوں ماڑے بندیاں وچوں لب جاؤں گا خیر الغدی محمد صلی اللہ علیہ وسلم سارے رہنماواں وچوں سونے رہنما محمد رسول اللہ بلکہ مینوں نا ایک حدیث یاد آ گئی نبی پاک نے الصلوۃ والسلام دے کسے صحابی نے ماڑے جے کمزور جے غریب جے پیڑ دے اندر رہن والے دیہاتی بندے نے رنگ کالا جیا ہونٹ موٹے موٹے تے جناب سبزیاں بیچیا کر دے تے جدوں پنڈوں شہر آندے نا اللہ دی قسم میرے پیغمبر الصلوۃ والسلام واسطے تازے پھل لے کے آندے نبی پاک واسطے تازیاں سبزیاں لے کر کے آندے تے جدوں واپس جان لگ دے نبی پاک نے انہوں تحفہ دیا کر دے اے جناب ایک دن مدینے دے بازار دے اندر سبزی بیچتے پے نے تے ادھروں میرے پیغمبر دا گزر ہویا نا رحمت کائنات نے الصلوۃ والسلام نے ویکھیا میرا پیارا صحابی ظاہر بن حرام جناب مسجد جناب مدینہ پاک دی گلی دے اندر سبزی بیچ رہی ہے نبی پاک چلتے چلتے قریب چلے گئے ادھر ویکھیا تے خیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم ساریاں رہنماواں وچوں سونے تے خوبصورت رہنما محمد رسول اللہ میرے پیغمبر قدر دے ظاہر دی کانڈ دے پیچھے جا کے بیٹھ گئے نبی پاک نے اپنے ہاتھ حضرت ظاہر دی اکھاں تے رکھ دتے تے میرے پیغمبر دے صحابی نے نبی پاک دے ہتھاں دی ٹھنڈک نوں محسوس کر لیا انہاں اپنی کانڈ میرے پیغمبر دے سینے نال لگانی شروع کر دتی سبحان اللہ آئے مسجد کے جاواں کیا منظر ہوئے گا مدینے دا بازار ہوئے گا پوری کائنات امام ہون گے ایک غریب جے بندے نال محبت کر دے نظر آن گے ایک غریب جے بندے نال پیار کر دے نظر آن گے اللہ کو آ سونیا میں تیری سیرت تو صدقے جاواں وا سونیا میں تیرے کردار تو صدقے جاواں اس واسطے کہنا سچے کھبے جان دی لوڑ کوئی نہیں اللہ دی قسم سارے رہنماواں وچوں سونے تے بہترین رہنما نظر آن گے امام کائنات جناب محمد نظر آن گے صلی اللہ علیہ وسلم نبی پاک نے اکھاں تے ہاتھ رکھے نے صحابی دے اکھاں نوں میرے پیغمبر دے ہتھاں دی ٹھنڈک محسوس ہوئی نا انہیں اپنا سینہ نبی پاک دے اپنی کانڈ نبی پاک دے سینے لگا دیتی تے آپ فرماتے نے کون ہے جڑا سو غلام نو خریدے گا محبت نال میرے پیغمبر فرماتے نے تے صحابی کہندا سنیا جڑا مینوں خریدے گا تے گھاٹے دے اندر چلا جائے گا آپ فرماتے نے ظاہر ہے تینوں کنے کہہ دیتا تیریاں قیمتاں کوئی نہیں تیرا مول تھوڑا ہے رب دی نظر دے اندر تو بڑا قیمتی ہے رب دے رسول دی نظر دے اندر بڑا قیمتی ہے درخواست کرنا چاہنا کسے دی ٹوٹی جُتی ویکھ کے اودے تو نفرت نہ کریا کر کسے دے پرانے کپڑے ویکھ کے اودے تو نفرت نہ کریا کر کسے دے ٹوٹے مکان تے کچے مکان ویکھ کے نفرت نہ کریا کر کلمہ اس نبی دا پڑھے جنہیں غریباں نال پیار کیتا ہے کلمہ اس نبی دا پڑھے جنہاں غریباں نوں سینے لگائے اللہ اکبر اللہ آگے آ سونا کملی دی چم مار کے جدیاں راواں بڑے ویکھ دے رہ گئے گودی چکیا حلیمہ نے سرکار نو ناد والے کھڑے ویکھ دے رہ گئے نہ مکھڑے دا دل ویکھ دے اللہ سونے تے بندیاں دا دل ویکھ دے اے نہ مکھڑا تے مکھڑے
वेख दे गोजियां नू भी गल लावे साडा नबी हुस्न वाले खड़े वेखदे रह गए आ गया सोना कमली दी चुन मार के जिदियां रावां बड़े वेखदे रह गए लाया पदुआलू सीने कमाल होया कोई गबशी तो हजरत बिलाल होया लाया पदुआलू सीने कमाल होया ओए लाया पदुआलू सीने कमाल होया कोई गबशी तो हजरत बिलाल होया नीवियां नू भी गल लावे साडा नबी कोठियां ते चढ़े वेखदे रह गए सदके जावां नबी पाक दी सलातो सलाम ने ए जनाब गरीबां नाल प्यार कीता फिर मदीना पाक दे नबी पाक ने मस्जिद नबी दी बुनियाद रखी अल्लाह अल्लाह रहमत कायनात ने फिर मस्जिद नबी दा माहौल बनाया मस्जिद नबी दा अल्लाह दी कसम एक मॉडल बनाया पूरी दुनिया वास्ते मस्जिदां बनानियां ने मस्जिदां दा माहौल चलाने ते मस्जिद नबी नू फॉलो करने क्योंकि सारे रहनुमावां विचों खैर वाले रहनुमा बोलो ए तुहाडी मस्जिद है तुहाडी मस्जिद दे खतीब साहब दा नाम की है मौलाना राशिद साहब अल्लाह इन्हां दी जवानी च बरकत फरमाए अल्लाह इन्हां नूं सेहत ईमान वाली लंबी जिंदगी अता फरमाए कदम कदम ते हिफाजत फरमाए तो मस्जिद दा माहौल चंगा है ना ते लोग कहंदे ने यार मौलाना राशिद साहब दी मस्जिद दा माहौल बड़ा सोहना है कारी साहब माशाअल्लाह कुरान बड़ा सोहना पढ़दे ने खुतबा जुमा बड़ा सोहना इरशाद फरमाते ने और किसी मस्जिद के अंदर चल चार चक चले जाओ जी कारी मोहम्मद जुबैर साहब माशाअल्लाह उन्हां दी मस्जिद दा माहौल बड़ा सोहना है नमाजी बड़े चंगे ने कारी साहब कुरान पाक दी तिलावत सोहनी करदे ने उन्हां दा अखलाक बड़ा चंगा है अल्लाह दी कसम सारी कायनात दी मस्जिदां दे इमाम एक पासे ते पूरी कायनात दे इमाम मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम एक पासे जिस इमाम वर्गा इमाम जिस खतीब वर्गा खतीब अल्लाह उस सदके जावां कोई एडा सोहना इमाम है वो इमाम भुल भी जान ते अल्लाह उम्मत वास्ते दीन बना दिंदा खैरल हदिये हदियो मुहम्मदिन सल्लल्लाहु अलैहि वसल्लम कोई एडे सोहने खतीब ने इंज हाथ चुकन अल्लाह दी कसम रब ओनू भी शरीयत बना दिंदा है जे इंज हाथ चुकन रब ओनू भी शरीयत बना दिंदा सदके जावां एडे सोहने इमाम ते खतीब ते नबी पाक ने अपनी उम्मत नू अपनी मस्जिद दा माहौल किवें दा दिता तवज्जो करना अल्लाह तानू मदीने ले जाए अल्लाह मस्जिद नबी दा माहौल वेखण दी तौफीक अता फरमाए आज कई सालां बाद कई 100 साल बाद असी मस्जिद नबी विच बैठण वास्ते तड़पणे आ तरसने आ ते क्या अल्लाह दी कसम मंदिर होएगा मस्जिद नबी होएगी मेरे मोहम्मद होणगे आप दे साहबा होणगे सल्लल्लाहु अलैहि वसल्लम गौर करया जे रहमत कायनात जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक ने सलातो व सलाम दी मस्जिद गल मस्जिद नबी दी हो रही है मेरा दिल करदा मैं तुहाडे जज्बात खड़कावां ऐ दिल दी तमन्ना रियादुल जन्ना दे विच मौला मैनू तू सजदे करा दे इत्थे सजदे करन दी बड़ी स्वाद ते चस है ते मस्जिद नबी ते रियादुल जन्ना है सदके जावां है दिल दी तमन्ना रियादुल जन्ना दे विच मौला मैनू तू सजदे करा दे नबी दा मुसल्ला ओ सोहना महल्ला गुनाहगार अखियां नू मौला विखा दे मैं मक्का भी वेखा मदीने भी जावां उथे सजदे पै के ते तेनू मनावां मैं मक्का भी वेखा मदीने भी जावां उथे सजदे पै के ते तेनू मनावां उथे सजदे पै के ते तेनू मनावां मेरी कर दे तू मावे ए दिल दी आसे साडे सारे ऐबां ते पर्दे तू पा दे ऐ दिल दी तमन्ना रियादुल जन्ना दे विच मौला मैनू तू सजदे करा दे तेरा कर
مولا بڑا جی نرالا میں ویکھاں دوبارہ تو مینوں بلا اللہ سونے جنہ ویکھی ہے پھر غادریاں نصیب فرما اللہ جڑے ترس رہنے انہاں نوں اپنے گھر دیاں زیارتاں نصیب فرما اللہ جڑے تڑپ رہنے بار بار نصیب فرما تیرا کرم مولا بڑا ہی نرالا میں ویکھاں دوبارہ تو مینوں بلا لا میں ویکھاں دوبارہ تو مینوں بلا لا میں ویکھاں نظارہ لٹ لوں بہار میں ویکھاں نظارہ لٹ لوں بہار میں منہ حجر اسود دے بوسے کرا دے ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا مینوں تو سجدے کرا دے رمضان دا ہووے باقی مہینہ تے اکھیاں دے ساویں ہووے بس مدینہ سحری کرانا لے افطاری ویلے سحری کرانا لے افطاری ویلے کھجوراں تے زمزم رج کے پلا دے ہے دل پڑھو نہ کری ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا مینوں تو سجدے کرا دے بادی تواڈی تڑپ ویکھ کے میرا دل کر دے میں تونے کو ہور جملہ سناواں ہے تانگ سینے ہووے گھر مدینے پھر کو سبحان اللہ اللہ دی قسمیں سٹھیالے دا ایک مربع تے مدینے دے اندر صرف بہن دی جگہ ہے تانگ سینے ہووے گھر مدینے ہے تانگ سینے ہووے گھر مدینے جیواں مدینے جمر مدینے جمر مدینے روزے دے اندر سونا نظارہ روزے دے اندر سونا نظارہ اللہ بلاویں جاواں دوبارہ اللہ بلاویں جاواں دوبارہ کیوں کا دے واسطے ابو بکر مدینے گئے عمر مدینے ابو بکر مدینے ہے عمر مدینے جیواں مدینے جمر مدینے وجمر مدینے صدقے جاواں نبی پاک نے صلاۃ و سلام دی مسجد مسجد نبی میرے پیغمبر نے فرمایا جڑا بندہ میری مسجد اندر ایک نماز پڑھ لیندے اللہ 1000 نماز دا ثواب عطا کر چھڑ دے اللہ تعالیٰ اتھوں دیاں نمازاں نصیب فرمائے نبی پاک دی مسجد دا ماحول کیسا ہے رحمت کائنات نے صلاۃ و سلام تشریف فرماؤ ایک عیسائی بندہ انہیں دا گلے دے اندر سونے دی صلیب بنا کے لٹکائی ہوئی ہے کہ نبی پاک دی مسجد اندر آ گیا ایک عام عیسائی نہیں بلکہ نبی پاک دا بے ادب ہے میرے پیغمبر دا دشمن ہے اللہ اللہ نبی پاک نے لڑائیاں کرنے والا آپ دی مسجد اندر آ گیا کہ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے انہوں مسیحتوں کٹیا مسیحتوں کٹیا کون سی کون سی یہ دیکھ ساڑیاں مسیحتاں میں بریلوی وابی دیوبندی ایک دوسرے دی مسیحتے چلے جائیے تو عجیب طریقے نال ویندے کدھر آ گیا ایک نوی مخلوق آ گئی ہیں اللہ اکبر اللہ لیکن نبی پاک دی مسجد نالوں سونی مسجد اللہ دے کار ساری سونے نے لیکن کچھ فضیلتاں نے مسجد حرام دی اپنی فضیلت ہے مسجد نبی دی اپنی فضیلت ہے مسجد اقصی دی اپنی فضیلت ہے میرے پیغمبر دی مسجد بڑی فضیلت والی تے مسجد دا خطیب بھی بڑی امام بھی تے نمازی بھی صدقے جاواں نمازی بھی سارے نمازیاں تو سونے خطیب سارے خطیباں تو امام سارے اماماں تو تے مسجد ساریاں مسجداں وچوں کون آیا کون آیا کون آیا عیسائی آیا کون آیا نبی پاک نے مسیحتوں کڈیا بلکہ نبی پاک اٹھ پہ بخاری دے الفاظ نے رحمت کائنات آگے بڑھے
میرے پیغمبر کی صلوات و سلام نے فرمایا چل دی تینوں میں اپنے گھر لے کے جانا میں کتھے لے کے جانا یہ مطلب ہے نبی پاک نے دسیا کو مسجد کے اندر نواں بندہ آ جائے کہ دی مہمان نوازی کرنی چاہیے او دی خدمت کرنی چاہیے ایتھے کئی ماشاءاللہ کئیاں پنڈاں وچ تے بڑا سوہنا ماحول ہے نا مہمان ایک آیا ہے تے میزبان 10 لب جاندے نے تے کئی مسیتاں وچ ایک مہمان واسطے ایک میزبان بھی لبدا نہیں لبدا اللہ اکبر نبی پاک نے آپ میزبانیاں کیتیاں اور اس طرح آپ دی مسجد دے ماحول دی گل کریے بات لمبی ہو جائے گی آئیے حضرات مدینہ پاک دے اندر جا کے نبی پاک نے نا اپنی ایک بیٹی دا نکاح کیتا کی کیتا یہ ہن نکاح سنا کے میں انشاءاللہ گل ختم کر دینی باقی پھر کسی موقع تے سنا لیے تھکے بیٹھے ہو ہیں تھکے نہیں بیٹھے جو کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام دی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا نبی پاک نے صلوات و سلام دی بیٹی نے جوانی دے اندر قدم رکھیا اے سٹھیارے تے رہن والے آتیاں جوان ہو جان ماپیاں دیاں راتاں دیاں نیندراں مک جاندیاں نے اڑ جاندیاں نے ماپے کروٹ بھی بدل دینے تے دعا کرنے اللہ گھر دے اندر جوان بیٹی ہے عزت دی عبادت فرمانا میں دعا دعا اللہ جنہ گھراں دے اندر جوان تیاں بہنا ماں باپ رشتیاں دے معاملے دے اندر پریشان نیک رشتے عطا فرما جڑیاں بہنا بیٹیاں اپنے گھراں دے اندر دکھی اللہ اپنے گھراں دے صحبت بغارہ نصیب فرما میرے پیغمبر دی بیٹی نے جوانی دے اندر قدم رکھیے سیدنا حضرت ابو بکر آئے سونیو فاطمہ دے رشتے واسطے آیا آپ فرماتے نے ابو بکر میں اللہ دے فیصلے دے انتظار کر رہی ہوں عمر آئے یہ کوئی جواب نبی پاک نے دیتا ابو بکر عمر اکٹھے ہو کے سیدنا حضرت علی رضی اللہ عنہ کو دیکھ پڑے گئے علی نبی پاک دی بیٹی جوان ہے سونے پڑ جا کے رشتہ مانگ لے حضرت علی چلتے چلتے نبی پاک اڑائے آپ دی مجلس کے اندر بیٹھ گئے کیونکہ حضرت علی ساری تربیت میرے پیغمبر نے حضرت علی دی کی تھی آپ دی پرورش کے اندر جوان ہے حضرت علی شرم دی وجہ کر کے گل نہیں کر سکے نبی پاک فرماتے نے علی انج لگدا ہے جویں محمد دی بیٹی دا حق منگن واسطے آئے جی سونیا آپ فرماتے نے علی ذرا رک جا میں اپنی بیٹی فاطمہ نال مشورہ کر لواں نبی پاک نے صلوات و سلام اٹھے نے اپنی دھی فاطمہ دے کولے گئے آپ فرماتے نے بیٹی میں تیرا رشتہ علی نال کرنا چاہنا وا تے بیٹی ایک گل یاد رکھی بیٹی ایک گل یاد رکھی بات سونیا خیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم سارے رہنماواں وچوں سونے رہنما محمد رسول اللہ میرے پیغمبر فرماتے نے بیٹی میں علی نال تیرا رشتہ علی دیاں دولتاں ویکھ کے نہیں پیا کردا بلکہ علی دا ایمان تے تقوی ویکھ کے کردا پیا وا میرے پیغمبر نے امت نو دسیا امت دے گھر باپ نو دسیا دیاں واسطے انتخاب کرنے کوٹھیاں بگلیاں تے جداتاں دا نہیں بلکہ دین دے انتخاب کرنے اللہ دی قسم میں کئی ایسیاں بہناں نو جاننا وا کئی ایسیاں بیٹیاں نو جاننا وا ماپیاں نے رشتہ تے کر دیتا ہے کوٹھیاں بگلیاں دے اندر ماپیاں نے گڈیاں تے جناب بلڈنگاں تے بنا دے ویکھ کے رشتہ تے کر دیتے لیکن بیٹی انہاں کوٹھیاں دے اندر رہ کے ہر وقت روندی رہندی ہے انہاں بگلیاں دے اندر جا کے ہر وقت روندی رہندی ہے پھر سونیو رشتہ کر لگیا اے وی ویکھ لیا کرو جس بدبخت نال اسی اپنی بیٹی توڑ دے پے کتے کو درندہ انسان تے نہیں نہ ساڈی بیٹی تے ظلم تے نہ کردا اللہ دی قسم کئی دفعہ تیاں اپنے دکھ اپنے دلاں دے اندر رکھ لیندیاں نے کہ میرے باپ نو پتہ چلیا کتے غصے وچ نہ آ جائے میرے بھراواں نو پتہ چلیا کتے غصے وچ نہ آ جان رشتہ کرن دے معاملے دے اندر نبی پاک نے دسیا تن کے المرات الیربعین والی مالی گا والی جمالی گا والی غصبی گا والی دیدی گا عورت نے نکاح چار چیزاں دی وجہ کر کے کیتا جاندے اودا مال ویکھ کے جمال ویکھ کے حسب ویکھ کے دین ویکھ کے انتخاب کرنے تے دین دا انتخاب کرنے نبی پاک نے فرمایا اگر دین تو علاوہ انتخاب کرے گا تعریفات یدا کا ہمیشہ خاک چھاندا رہے گا مٹی دے اندر ہاتھ ماردا رہے گا تیاں پتراں دے رشتے کر لگے انتخاب دین دا کرنا چاہیے
کہ میرے پیغمبر دی بیٹی آلہ بیٹی عصمت والی بیٹی جہدے بارے نبوت والی زبان نے فرمایا الفاطمہ تو بذات منی ومن اداغا فقد ادانی، فاطمہ میرے جگر دا ٹکڑے جہدے بارے نبوت والی زبان نے فرمایا۔ آپ فرماتے نے آسمان تے کو سپیشل فرشتہ آئے رب دا سلام لے کے آئے تے مینوں پیغام دے کے گیا سونیو بے ان فاطمہ دا سجدہ تو نسائی اخل الجنہ، سونیو تواڈی بیٹی فاطمہ جنتی عورتاں دی سردار ہے، او بیٹی جنوں اللہ تعالی نے عظمتاں بڑیاں عطا کیتیاں، جیڑی راغے میں تاں دی چھائے حسنین دی امائے، او جیڑی راغے میں تاں دی چھائے حسنین دی امائے، جدا نام فاطمہ حسنین دی امائے، ہر ایک نشان پھڑیا زہرا دا پاک پلہ پردہ نشین چولے انہیں عورتاں دی واللہ جو میر کارمائے او دا نام فاطمہ ساڈا محمد ایمان محمد سانو جان تو پیاری ساڈی جان محمد محمد دی جیڑی جائے او دا نام فاطمہ ایڈی عظمت والی بیٹی تے نبی پاک نے تی واسطے دولتاں ویکھیاں نبی انور کڑی ویکھن لگ گیا ہن مکا دینی چاہیے میں تقریر نبی پاک نے دولت ویکھی میرے پیغمبر نے کوٹھی ویکھی نبی پاک نے دنیا دیاں نعمتاں نہیں ویکھیاں بلکہ میرے محمد پاک نے ایمان دی دولت ویکھی آونا بیٹی میں تیرا نکاح علی نل علی دے دین دی وجہ کر کے دے تقوی دی وجہ کر کے کر رہا ہوں اور میرے پیغمبر دی بیٹی اپنے بابا دے کروں اپنے سسرال دے کر یعنی اپنے کر چلی گئی اللہ اکبر اللہ تے صدقے جاواں میرے پیغمبر نے تربیت ایسی کر کے بھیجیے اللہ دی قسم صحیح سند دے نال روایتاں موجود نے حضرت فاطمہ دے گھر دے اندر کئی دن چولہاں دے اندر اگ نہیں سی بلدی لیکن سیدہ فاطمہ ایک دن بھی نبی پاک دے گھر ناراض ہو کے آئیاں لڑ کے آئیاں کیوں سونے نے تربیت انہیں دی کر دیتی ہے نبی پاک علیہ السلام تو بلکہ نا ابو داؤد دی روایت ہے نبی پاک علیہ السلام دے صحابی بیان کر دے کہ نبی پاک بڑے جلدی تے پریشانی دے عالم دے اندر حضرت علی دے گھر دے اندر داخل ہوئے کچھ دیر بعد آپ نکلے نا تے آپ دے چہرے تے مسکراہٹ سی آپ مسکرا رہے سن صحابہ کہنے نے سنے ہو جدو گیس ہو ادو بڑے پریشان سو جدو آئے ہو ادو مسکرا رہے ہو آپ فرماتے نے میرے صحابہ میں دنیا دے بہترین جوڑے دی آپس دے اندر صلح کرا کے آیا کی کروا کے آیا اور میں نے دسو حضرت فاطمہ کیڑی تربیت یافتہ سی میرے نبی پاک نال ود کے سونی تربیت کسے دی ہو سکتی حضرت علی بھی نبی پاک دی تربیت دے اندر دوویں نبی پاک دی تربیت دے اندر لیکن آپس دے اندر کی ہویا جھگڑا ہو گیا یہ تو پتہ لگیا میاں بیوی دا جھگڑا ہو جانا وڈی گل کیونکہ علی تے فاطمہ لڑ پے رضی اللہ تعالی عنہما تے جدوں میاں بیوی لڑ پین تے انہاں دی لڑائی ودائی دی نہیں کٹائی دی ہے اے نا شیطان ہے نا جویں ساڈے معاشرے دے اندر بھی انساناں دی شکل دے اندر بھی کئی شیطان ہوندے نے شیطان دے کچھ چیلے نے کچھ بندیاں وچ تے کچھ شیطاناں وچ اے جدوں صبح روانہ کردا نا اے ڈیوٹی لاندا ہے تو فلاں کام کر کے آنا تو فلاں کام کر کے آنا ہے تو فلاں اے اپنے اپنے کام کر کے جو واپس جاندے نے شام نو آندے نے ہاں بھی تو کر کے کہندا میں بھرا لڑا کے آیا کہندا کوئی خاص کام نہیں کیتا تو کی کر کے آیا کہندا دکاندار آپ لڑا کے آیا کہندا تو بھی ایڈا کوئی خاص کام نہیں کیتا ایک اور آندا ہے تو کر کے آیا کہندا گوانڈیاں لڑا تو بھی کوئی ایڈا خاص کام کر کے نہیں ایک اور آیا تو کی کر کے آیا کہندا میاں بیوی لڑا کے آیا ایک کول بلا کے نا تے کنڈ تے تھاپی دے کے کہندا سب تو چنگا کام تو کر کے آیا
ہے یہ مطلب ہے جڑا میاں بیوی دے درمیان لڑائی پاندا ہے شیطان دا چیلا ہے کون ہے شیطان دا میاں بیوی وچ لڑائی نہیں پانی جے لڑائی ہو جائے تے کی کرانا ہے صلح کرانی تے میریاں بیویاں بھੈਣਾਂ واسطے پیغام ہے کئی بیویاں نا ذرا ماں باپ سہندے ہون نا اللہ نے زیادہ دولت دیتی ہوئے تے خامد نوں جناب دھمکی لا کے رکھ دیا تینوں نہیں پتا میرا ابا نمبرداری تینوں نہیں پتا میں چیئرمیناں دی کڑیاں تینوں نہیں پتا میرے ابے دے پلادے نے مربے نے کوٹھیاں نے میری بہن تیرے باپ دے کوٹھیاں بنگلے پلادے مربے اپنی جگہ تے کائنات دیاں اللہ دی قسم کوٹھیاں محمد دی جدی تو قربان کر دیا صلی اللہ علیہ وسلم نبی پاک نہ ود کے اچھی عظمت والا کوئی نہیں ایڈی عظمت والے پیغمبر تے نبی پاک نے بیٹی دی تربیت ایسی کر کے بھیجیے دکھ آئے سکھ آئے میرے پیغمبر دی دھی نے اپنا گھر چھڑیا اپنا گھر نہیں چھڑیا پھر میں مدد دی تانوں گل سناواں اللہ دی قسمیں حضرت علی دی بھی تربیت تو صدقے جاواں حضرت علی ایک دن لڑ پے بخاری دی الفاظ نے تے لڑ کے گھروں باہر چلے گئے تے اے لڑ کے اے نہیں کہا فاطمہ تو میرے گھروں چلی جا بلکہ کون گئے اور کون گئے بولو یار کون گئے ہاں اے میرے پیغمبر دی تربیت دا اثر ہے کیونکہ باپ نے 20-22-25 سال پال کے سنبھال کے تیرے نام توڑ دیتی ہے تے ہن تیرے گھر آ گئی ہے ایک گھر تیرا بھی ہے تے ایدا بھی ہے تیرا بھی ہے تے ایدا بھی ہے تے تو جدوں اٹھنا کہنا جا میرے گھروں نکل جا مینوں دس باپ نے تے اپنے گھروں تیرے نال ٹور دیتی کیڑے گھر جائے کس گھر وچ جائے نبی پاک علیہ السلام دی بیٹی حضرت علی آپ لڑ کے گھروں چلے گئے لیکن سیدہ فاطمہ نے کچھ آکھیا نبی پاک نے پھر بلا کے صلح کراتی رات باتاں بڑیاں ساریاں کرن والیاں لیکن میں چھوٹی جی تانوں نبی پاک دی سیرت دی جھلک وکھائیے سارے رہنماواں وچ سونے رہنما کون نے محمد رسول اللہ اللہ مدنی نو حاکم بنا چھوڑے اونچی کو سبحان اللہ تقریر موقعی جلسہ موقع آدرہ محبت دا ثبوت اونچی کو سبحان اللہ جنہ جنہ نبی پاک نو حاکم منے ادھر سجا چوکے کو سبحان اللہ فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم اللہ مدنی نو حاکم بنا چھوڑیے اللہ مدنی نو حاکم بنا چھوڑیے اے نالے نبیوں دا خاتم بنا چھوڑیے اللہ مدنی نو حاکم بنا چھوڑیے کھول رب دا قرآن تادا کھو جائے ایمان من مدنی دی گلی جے تو گئے مسلمان من مدنی دی گلی جے تو گئے مسلمان اے میں قرآن سر تے چڑھا چھوڑیے اللہ مدنی نو حاکم بنا چھوڑیے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے اور بڑ مدنی دا دیوانہ جنوں جانے زمانہ بڑ مدنی دا دیوانہ جنوں جانے زمانہ بلال دے آقا جڑے حسنین دے نانا زہرا دے بابا جڑے حسنین دے نانا ایوے قرآن پلہ پڑا چھوڑیے اللہ مدنی نو حاکم بنا چھوڑیے اللہ دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما
نبی پاک دی اطاعت کرنی ہے، فرما برداری کرنی ہے، کیونکہ ساریاں وچوں سونے رہنما کون نے؟ مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ اے دے اندر ہی کامیابی ہے۔ شادیاں کرنیاں نے تے سونے دی اطاعت دے اندر نبی پاک دی جڑی سنت نکاح ہے او دے اندر بھنگڑا، او دے اندر ڈھول، او دے اندر کنجریاں، او دے اندر مہندی دی رسم، او دے اندر شراب دی محفل، او دے اندر بے پردگی ہے۔ نبی پاک دی سنت نو اپنائیے۔ اگر نکاح کامیاب بنانا چاہتے ہو نا پھر نکاح سنت دے مطابق کرو۔ اللہ جو سنیا سنا عمل کرے۔ یہ لکھا جی برتھ ڈے منانی جائز ہے کہ نہیں؟ اگر کوئی دوست دعوت دیندہ ہے تو جانا چاہیے کہ نہیں؟ اچھا برتھ ڈے منانا جائز ہے کیے؟ ہاں جی شاک صاحب جائز ہے؟ جائز ہے۔ برتھ ڈے منانا کیوں جی جائز ہے؟ دسو یار جائز ہے۔ زبیر صاحب جائز ہے؟ جائز ہے، میں کہہ رہا ہوں جائز ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام کو نا سوال کیتا گیا، سونے ہو تو اس سوار دا روزہ کیوں رکھ دے ہو؟ نبی پاک نے فرمایا میں اس دن پیدا ہویا، میں اس دن پیدا ہویا۔ یہ مطلب ہے برتھ ڈے منانا بولو جائز ہے، جائز ہے، لیکن نبی پاک نے طریقہ دس دیتا ہے۔ میں تو دسن لگا پورا طریقہ۔ اس چیزاں وچ نا اسی بلا وجہ متشدد ہو گئے، متعصب ہو گئے۔ نبی پاک نے روزہ رکھے، ٹھیک ہے۔ اگر کوئی بندہ وہ چاہتا ہے کہ میری زندگی دے اندر خیر و برکت ہوئے، میں نبی پاک دا امتی ہاں تے میں برتھ ڈے منانا چاہنا، اپنے جنم دا دن منانا چاہنا، انہوں چاہیے اپنے پیدا ہونے والے دن کی رکھے؟ کی رکھے؟ روزہ۔ دوسری بات، اگر کوئی بندہ اپنے گھر دے اندر اپنے بچیاں دے اندر یعنی کوئی چیز کھا پکا لیندہ ہے تو یہ دے اندر کوئی ممانت نہیں، کیونکہ خوشی دا دن ہے، خوشی دا موقع ہے، تے تینے پیدا ہویا تے ایسی کوئی قباحت تے حرج نہیں۔ لیکن جو برتھ ڈے دا طریقہ یہود و نصارہ دا ہے نا وہ ساڑھے اندر نہیں ہونا چاہیے۔ ہیپی برتھ ڈے آگے کی کہنے نے اے ہو جیاں چیزاں جڑیاں کوئی یہود و نصارہ نال مشابت رکھ دیاں نے نا انہاں تو بچنا چاہیے ہے، کیونکہ نبی پاک نے فرمایا الحلال بین والحرام حلال حرام وعدے، تے جدے اندر کوئی شک پہ جانا او دے تو بچ جانا چاہیے ہے۔ اللہ تعالیٰ کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے۔ بھائی شعیب صاحب انہاں دے والد گرامی بیمار نے، انہاں واسطے دعا کرنی اللہ تعالیٰ انہوں نے شفائے کاملہ عاجلہ عطا فرمائے اور اپنے بیٹے دیاں پوریاں کامل خوشیاں ویکھڑیاں نصیب فرمائے۔ ایک سوال اکثر بندے ساڈے کول کردے آ موگے دا پانی توڑ کے لاਉਣਾ جائز ہے جی؟ بالکل نہیں جائز، کسے دا حق وہی کھا لیں بالکل نہیں جائز۔ وہ نمازاں بھی اہیں پڑھی جانے ہیں لائی بھی جانے ہیں جی، یہ بارے تھوڑی وضاحت کر دو۔ جڑا کسے دا حق ہے نا، کوئی بھی بندہ حق کھاندا ہے نا کسے دا وہ ظلم کردا ہے۔ کی کردا ہے؟ کسے دا کوئی بھی حق، مطلب وہ پانی چوری توڑیا جائے، وہ پٹھے چوری وڈے جان، وہ توڑی چوری چکی جائے، اے سارا کسے دا حق ہے تے نجائز حق کھا رہے ہیں تے ایک گناہ کر رہے ہیں۔ تے میں بخاری پاک دی حدیث پڑھنا، آپ نے فرمایا اتقوا الظلم فإن الظلم ظلمات یوم القیامہ۔ کسے دا حق مارنا کیے ظلم ہے، کیے او پاویں چوری ہوئے تے پاویں سامنے زبردستی ہوئے، وہ کیے ظلم ہے۔ تے ظلم دا کی انجام ہے؟ ایک قیامت والے دن اے بدبخت نیریاں دے اندر ہوئے گا۔ کیڑے نیرے دے اندر ہوئے گا؟ جہنم دے نیرے دے اندر ہوئے گا۔ حق کھان تو بچنا ہے، کسے دا بھی حق نہیں کھانا۔ اللہ تعالیٰ حق کھان تو ایک اور بھی گل سنو، گل ضمنن آئی ہے تے میں اکثر ایک کاری دیندہ ہونا، کئی بندے نا بزرگاں دی میں زبان بھی سنے ہیں حضرت جی میں بڑا احتیاط کرنا بچیاں دے معاملے اندر نا، تے میں اپنی دھی دے گھر دا کدی پانی بھی نہیں پیتا، میں اپنی دھی دے گھر دا کدی کھانا بھی نہیں کھاتا۔ میں کہا پانی پی لیا کر، کھانا کھا لیا کر، پر دا حق دیا کر۔ پانی پی لینا چاہیے، دھی دے گھر دا کھانا کھا لینا چاہیے، پر وہ جداد دا حصہ انہوں دینا چاہیے۔ کئی بابے نا مرن لگیا پتروں نو ساتھ لیندے نے، پترو آ جاؤ انگوٹھے لوا لو،
ਕਿਤੇ ਸਾਡੇ ਮਰਨ ਤੋਂ ਬਾਅਦ ਨਾ ਤੁਹਾਡੀਆਂ ਭੈਣਾਂ ਤੁਹਾਨੂੰ ਤੰਗ ਨਾ ਕਰਨ। ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਨਾ ਇਹ ਭੈਣਾਂ ਭਾਵੇਂ ਤੰਗ ਨਾ ਕਰਨ, ਲੇਕਿਨ ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਬਾਬਾ ਜੀ ਤੁਹਾਨੂੰ ਬੜੀ ਡਾਂਗ ਫੇਰਨੀ। ਤੁਹਾਨੂੰ ਕਿਹਨੇ ਇਜਾਜ਼ਤ ਦਿੱਤੀ ਸੀ ਕਿ ਧੀਆਂ ਦਾ ਹੱਕ ਪੁੱਤਰਾਂ ਨੂੰ ਦੇ ਕੇ ਜਾਓ? ਤੁਸੀਂ ਆਪਣੀ ਸ਼ਰੀਅਤ ਬਣਾਈ। ਕੁਰਾਨ ਨੇ ਜਿਹੜਾ ਅਸੂਲ ਦੱਸਿਆ, ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਜਿਹੜਾ ਤਰੀਕਾ ਦੱਸਿਆ, ਉਸ ਤਰੀਕੇ ਦੇ ਮੁਤਾਬਕ ਵਿਰਾਸਤਾਂ ਦੇ ਅੰਦਰ ਵਿਰਾਸਤ ਵਾਰਸਾਂ ਦੇ ਅੰਦਰ ਤਕਸੀਮ ਹੋਏਗੀ। ਤੁਸੀਂ ਕਿਸ ਬਿਨਾ ਤੇ ਆਪਣਾ ਪੁੱਤਰਾਂ ਧੀਆਂ ਦਾ ਹੱਕ ਪੁੱਤਰਾਂ ਨੂੰ ਦੇ ਕੇ ਜਾ ਰਹੇ ਹੋ? ਅੱਲਾਹ ਸਾਨੂੰ ਹਕੂਕੁल्लाह और हकूकुल इबाद ਦਾ ਖਿਆਲ ਰੱਖਣ ਦੀ ਤੌਫੀਕ عطا ਫਰਮਾਏ। ਇੱਕ ਹੋਰ ਸਵਾਲ ਨਿਗਾਹ ਮਿਹਰਬਾਨੀ। ਇੱਕ ਬੰਦਾ ਇਨਵੈਸਟਮੈਂਟ ਕਰਦਾ, ਆਨਲਾਈਨ ਕਾਰੋਬਾਰ ਕਰਦਾ ਜਾਂ ਵੈਸੇ ਕਾਰੋਬਾਰ ਕਰਦਾ, ਉਸ ਕਾਰੋਬਾਰ 'ਚ ਉਹਨੂੰ ਮੁਨਾਫਾ ਵੀ ਆ, ਉਹਦੇ 'ਚ ਉਹਨੂੰ ਘਾਟਾ ਵੀ ਆ। ਕਾਰੋਬਾਰ ਕਰਦਾ ਭਾਵੇਂ ਆਨਲਾਈਨ ਕਰੇ ਭਾਵੇਂ ਉਹ ਸਾਹਮਣੇ ਕਰਦਾ, ਉਹ 'ਚ ਉਹਨੂੰ ਮੁਨਾਫਾ ਵੀ ਹੁੰਦਾ ਵਾ, ਘਾਟਾ ਵੀ ਹੁੰਦਾ। क्या मुनाफा और घाटा होने के बावजूद भी वो कारोबार सूद आ जाता? नहीं, तो बाद असूल है शरीयत दा। जिस कारोबार दे अंदर वो जिस बंदे नाल कारोबार कर रहा है वो ਉਹਦੇ ਵਿੱਚ ਨਫੇ ਨੁਕਸਾਨ ਦਾ ਬਰਾਬਰ ਸ਼ਰੀਕ ਹੈ, ਉਹਦੇ ਵਿੱਚ ਕੋਈ ਸੂਦ ਦੀ ਕਿਸਮ ਨਹੀਂ ਆਂਦੀ। ਹਾਂ, ਅਲਬત્ਤਾ ਮੌਜੂਦਾ ਦੌਰ ਦੇ ਅੰਦਰ ਜਿਹੜੇ ਆਨਲਾਈਨ ਕਾਰੋਬਾਰ ਹੋ ਰਹੇ ਨੇ ਉਹਦੇ ਵਿੱਚ ਸੂਦੀ ਪੈਸਾ ਇਸਤੇਮਾਲ ਹੁੰਦਾ ਹੈ। ਕੀ ਹੁੰਦਾ ਹੈ? ਸੂਦੀ ਪੈਸਾ। ਜਿਸ ਕਾਰੋਬਾਰ ਦੇ ਅੰਦਰ ਜਿਹਦੀ ਬੁਨਿਆਦ ਹੀ ਸੂਦ ਤੋਂ ਹੈ, ਉਹ ਭਾਵੇਂ ਨਫੇ ਨੁਕਸਾਨ ਦਾ ਮਾਲਕ ਵਿੱਚ ਹੈ ਵੀ ਹੈ ਤੇ ਉਹ ਜਾਇਜ਼ ਨਹੀਂ। ਨਫਾ ਨੁਕਸਾਨ ਦਾ ਬੰਦਾ ਮਾਲਕ ਬਰਾਬਰ ਸ਼ਰੀਕ ਹੈ ਤੇ ਕਾਰੋਬਾਰ ਕੀ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ ਹੈ? ਹਲਾਲ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ ਹੈ। ਕੀ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ ਹੈ? ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਸਾਡੀ ਕੌਮ ਨੇ NFT ਦੇ ਅੰਦਰ ਨਾ ਅਰਬਾਂ ਰੁਪਇਆ ਗਵਾ ਦਿੱਤਾ ਹੈ। नौजवान नस्ल बर्बाद होगी। मैं आज तो ना 6 साल पहले अपनी एक तकरीर विच कहा सी कि इन्हां बेईमानां दी लाबी है साडी सारी नौजवान नस्ल नूं कम्मां तो हटा के ये मोबाइल ते कंप्यूटर ते सैट कर रहे हैं ताकि लग जाण मोबाइल ते, ये लग जाण सोशल मीडिया ते, ये लग जाण गेमां ते। हुण माशाअल्लाह कई नौजवान गेमां ते लग गए ने ते आ जिहड़ियां एप्लीकेशन आईयां ने NFT वर्गियां इन्हां ते लग के मां दे जेवर ला के कई अल्लाह दी कसम सवाल आए ने। एक मुंडे ने मां दीयां जनाबां वालियां ला के बेच के उथे पैसे पाए ने, तबाह हो गया। कई जनाब अपने घर दा जेवर बेच के अपने घर दियां प्यो दा मोटरसाइकिल बेच के उथे पैसे पा दिते, वो तबाह हो गया। साडी सारी कौम इधर लगी है। अल्लाह सानू रिज़्क़े हलाल कमाण दी तौफीक अता फरमाए, जो सुनिया सुनाया अमल करन दी तौफीक अता फरमाए। दुआ करिए जी। अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन वस्सलातु वस्सलामु अला सय्यिदिल अंबिया वल मुरसलीन। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा अंतल्लाहु ला इलाहा इल्ला हुवल हय्युल क़य्यूम। अलिफ लाम मीम अल्लाहु ला इलाहा इल्ला हुवल हय्युल क़य्यूम व अनातिल वजूह लिल हय्यिल क़य्यूम या हय्यु या क़य्यूम बिरहमतिका नस्तगीस। या अल्लाह पाक साडे छोटे बड़े सगीरा कबीरा गुनाह माफ फरमा। या अल्लाह पाक साड़ियां गलतियां कोताहियां तो दरगुजर फरमा। या अल्लाह पाक साडे बीमारां नूं शिफा अता फरमा। मेरे अल्लाह भाई शुएब साहब दे वालिद गिरामी उन्हां नूं शिफाए कामिल आजिल अता फरमा। जितनियां भी अल्लाह रूहानी जिस्मानी बीमारियां ने मेरे मालिक अपनी रहमत नाल शिफाए कामिल आजिल अता फरमा। या अल्लाह साडा कामिल यकीन है दुनिया ते दवाखाने बड़े ने, शिफा खाने ते कब्जा सिर्फ और सिर्फ तेरा ही है। या अल्लाह जिन्ने तेरे बंदे बंदियां बीमार ने अपनी रहमत नाल शिफाए कामिल आजिल अता फरमा। या अल्लाह साडे फौत शुदगान दी मगफरत फरमा। या अल्लाह मेरे वालिदैन समेत जिन्हां दे वालिदैन फौत हो गए अल्लाह उन्हां दी कब्रां नूं जन्नत दे बाग बड़ा। ऐ मेरे अल्लाह इस मस्जिद दे जितने भी नमाजी इस दुनिया तो चले गए या अल्लाह उन्हां दी कब्रां नूं जन्नत दे बाग बड़ा। या अल्लाह उन्हां दी कब्रां नूं तहद्दे निगाह फराख फरमा। या अल्लाह उन्हां दी कब्रां नूं करवट करवट जन्नतुल फिरदौस, या अल्लाह उन्हां दी कब्रां नूं जन्नत दे बाग बड़ा। मेरे अल्लाह उन्हां नूं जन्नतुल फिरदौस दे अंदर आला मुकाम अता फरमा। ऐ मेरे मालिक इस मस्जिद नूं बनाने वाले जेड़े जिंदा ने जिंदगियां दराज फरमा, जेड़े दुनिया तो चले गए उन्हां दी जन्नत दे अंदर कोठियां तमीर फरमा, जन्नत दे अंदर महालत तमीर फरमा। ऐ मेरे मालिक फलस्तीन दे मजलूम मुसलमानां दी मदद फरमा। या अल्लाह इसराइल दे यहूदी बदमाशां नूं तबाह बर्बाद फरमा। या अल्लाह उन्हां गुंडियां नूं तबाह बर्बाद फरमा। या अल्लाह गज़ा मलबे दा ढेर बन गया अल्लाह उन्हां बेईमानां नूं तबाह बर्बाद फरमा। या अल्लाह उन्हां मजलूमां दी मदद फरमा। या अल्लाह मुसलमान हुक्मरान और मुसलमान बेहिस हो चुके ने, लेकिन मालिका तू ताकतां वाला है, तू अपने लश्करां विचों लश्कर भेज के अल्लाह इसराइल दे यहूदी बदमाशां नूं और उन्हां दे हवारियां नूं तबाह बर्बाद फरमा। या अल्लाह अमेरिका कुत्ता अल्लाह दे हवारी उन्हां नूं तबाह बर्बाद फरमा। या अल्लाह
وہ مسلمانہ تے ظلم کر کے تے مسلمانہ بچیاں نو اپنے پاؤں دے نیچے رکھ کے روند کے اللہ عزت نلام کر کے اللہ مسلمانہ دے چہریاں تے تماچے مار رہے نے اللہ سانو ہوش تے ناخر لین دی توفیق عطا فرما میرے اللہ انہاں مظلوماں دی مدد فرما اللہ اسی شرمندہ ساڑھے کولے طاقت بھی ہے جوانی بھی ہے اللہ پھر بھی اسی ان اپنے مسلمانہ پراواں دی مدد واسطے کچھ نہیں کر سکے میرے مالک اسی شرمندہ اللہ اسی نادم اللہم انصر المسلمین فی فلسطین اللہم انصر المسلمین فی فلسطین اللہم انصر المسلمین فی فلسطین اللہم انصر المسلمین فی غزہ اللہم انصر المسلمین فی غزہ اللہم انصر المسلمین فی غزہ ربنا ولا تحملنا ما لا طاقت لنا بی واعف عنا واغفر لنا وارحمنا انت مولانا انت مولانا انت مولانا فانصرنا على القوم الكافرين فانصرنا على القوم الكافرين فانصرنا على القوم الكافرين اللهم انا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم اللهم انا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم یا اللہ عالم اسلام دی مدد فرما یا اللہ کفر کٹھا ہو چکے ہیں مسلمانوں بھی کٹھا ہونے دی توفیق عطا فرما یا اللہ کفر دے ہواری یکجا ہو چکے ہیں اللہ مسلمان حکمرانوں بھی ہوش تے ناخر لین دی توفیق عطا فرما یا اللہ پاکستان دے اندر دہشت گردی سر اٹھا رہی ہے اللہ میرے ملک دے دشمنوں تباہ و برباد فرما پاکستان دا ہر گھر ہر گلی ہر محلہ یا اللہ امن دا گہوارہ بڑھا یا اللہ پاکستان اسلام دا مضبوط کلا بڑھا دے دشمن دے عزائم خاک دے اندر ملا دے یا اللہ اس مسجد نورے دی دنیا تک آباد فرما آباد کرنے والے دے گھرانوں آباد فرما یا اللہ میں طالب علم نے چند باتاں تیرے دین دیاں تیرے نبی دی سیرت دیاں انہاں دوست احباب دے سامنے بیان کیتیاں نے اس خوشی دے موقع تے اللہ سانو سارے انو سونے نو اپنا صحیح معنی دے اندر رہبر اور رہنما منن دی توفیق عطا فرما آپ نو صحیح معنی دے اندر اپنا پیشوا بنان دی توفیق عطا فرما محترم پیارے بھائی محمد شعیب گل صاحب اللہ انہاں اپنے نکاح دے خوشی دے موقع تے اللہ ایڈا سونا پروگرام ترتیب دیتا ہے اللہ اس میرے ویر دے آن والی زندگی دے اندر برکتاں رحمتاں دا نزول فرما یا اللہ اس جوڑے نو آپس دے اندر اتفاق اتحاد نہ رہن دی توفیق عطا فرما اصل نسل دے اندر برکتاں رحمتاں دا نزول فرما یا اللہ اس خاندان دے اندر دین دے خادم پیدا فرما ختم نبوت دے چوکیدار پیدا فرما ناموس صحابہ دے پہرے دار پیدا فرما صحابہ اہل بیت دے نوکر غلام پیدا فرما اولیاء اللہ دا احترام کرنے والے پیدا فرما یا اللہ انہاں دے گھر تے اپنی رحمتاں برکتاں دا نزول فرما یا اللہ سٹھیالے گاؤں دے جتنے تیرے بندے بندیاں بچے جوان بوڑھے بزرگ گرد و نواز و تشریف لے کے آنے والے احباب اللہ سب تے اپنی خاص رحمتاں برکتاں دا نزول فرما اللہم صلی علی محمد و علی آل محمد یا اللہ مرن تو پہلا اپنے گھر بیت اللہ دا حج عمرہ نصیب فرما مدینہ پاک مسجد نبی ریاض الجنہ دے نوافل نصیب فرما محترم بھائی دلاور صاحب اللہ انہاں دی زندگی دراز فرما انہاں دے علم عمل عمر دے اندر برکتاں رحمتاں دا نزول فرما اللہم صلی علی محمد و علی آل محمد وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک